بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں آپ کے سامنے بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں عظیم سکالر، عظیم پروفیسر، ہماری جماعت کا بہت بڑا سرمایہ، محقق اہل حدیث، سرمایہ اہل حدیث، ترجمان مسلک اہل حدیث، حضرت علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ تعالی، میں ان سے ملتمس ہوں اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ جناب علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ میری محبت کا محبت جواب دے، میری محبت کا محبت جواب دے، منفی رویے چھوڑ مثبت جواب دے۔ حاضرین مجلس، احباب گرامی، سامعین و سامعات، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس کے سٹیج سے انتہائی والہانہ جوش و جذبے کے ساتھ دعوت حق آپ سن رہے ہیں۔ سننا بھی ایک فن ہے، اور بالخصوص جب یہ فن ایمان، عقیدے اور محبت کے ساتھ جڑ جائے تو اس میں دو چیزیں اکٹھی ہو جاتی ہیں، سواد بھی اور ثواب بھی۔ اللہ رب العزت سے دعا ہے کہ ہم سب کی حاضریوں میں خلوص پیدا کر کے قبول فرمائے۔ مجھے آج اس ملاقات میں اپنوں سے بھی کچھ کہنا ہے، اور جنہوں نے صدا کا بیگانہ سمجھ رکھا ہے ان سے بھی میں مخاطب ہوں۔ اور مخاطب ہونے کی وجہ سوسائٹی کے اندر پایا جانے والا وہ ماحول ہے کہ جس نے عامت الناس کو، عوام کو مجبور کیا ہے کہ وہ حاملین حق، حاملین کتاب و سنت اور خالصتاً ساری دنیا سے منہ موڑ کے اللہ اور اس کے رسول سے جڑنے والے اور جوڑنے والوں کے خلاف جو پراپوگنڈا کی بھرمار اور جلغار ہے، میں اس کا ایک بہت بڑا سبب یہ سمجھتا ہوں کہ عوام بیچاری کا اتنا قصور نہیں ہے جتنا ممبر و محراب پہ براجمان شخصیتوں کا قصور ہے۔ اللہ تعالیٰ نے انہیں علم سے نوازا ہے اور پیغمبر کا وارث بنایا ہے۔ یہ احباب جب گھر سے نہا کے آئیں گے، باوضو ہو کے آئیں گے اور بن سنور کے ممبر پہ چڑھیں گے، اللہ کے گھر میں داخل ہوں گے، جبہ و دستار پہنی ہوگی، امامہ و پگڑی سجائی ہوگی، ہاتھ میں قرآن پکڑا ہوگا اور حلفاً بیان کر رہے ہوں گے کہ اللہ کی قسم، جب اس انداز میں وہ کسی مسئلے کو، جو مسئلہ حقیقت نہیں ہے، لوگوں کو کہیں گے کہ میں نہا کے وضو کر کے مسیتے وڑ کے تے ممبر تے چڑھ کے ہاتھ چ قرآن پڑھ کے یہ گل کہنا کہ ایویں میں، تو پھر بیچاریاں لوگوں نے تو یقین کرنا ہی ہے نا۔ لوگ اعتبار نہ کرتے تو کیا کرتے؟
لوگ اعتبار نہ کرتے تو کیا کرتے؟ وہ جھوٹ بول رہا تھا بڑے سلیقے سے۔ یہ جو روپ ہے نا، جو ماحول بنایا گیا، دلیل ہوتی نہیں، اور قسمیں اٹھا کے سودا بیچ کے عوام کو مطمئن کرنے کی کوشش کرتے ہیں، اور لوگ ہو بھی جاتے ہیں۔ لیکن اللہ کا شکر ہے، بڑا احسان ہے اس کا، دلیل میں بڑی طاقت ہے۔ پراپوگنڈا بھی بڑا زہریلا ہوتا ہے، اور میں کہا کرتا ہوں پراپوگنڈا اتنا زہریلا ہوتا ہے اور دھوکے باز ہوتا ہے کہ کائنات کی سب سے سچی ہستی کو جھوٹا قرار دے دیتا ہے۔ صادق و امین کو اس پراپوگنڈے نے کذاب کہلوایا۔ اسی پراپوگنڈے نے بڑوں نے، وڈیروں نے، چودھریوں نے، بیت اللہ کے متولیوں نے کیا، اور جس نے انتر منتر کی گردن کاٹی تھی اسے جادوگر اور ساحر بنا دیا گیا۔ اسی پراپوگنڈے نے کائنات کے سب سے عقل مند انسان کو پاگل، مجنوں اور دیوانہ قرار دلوایا۔ اگر یہ بات حقیقت ہے تو اس نیلی چھت کے نیچے بھی ساری دنیا مل کے نہا دھو کے، باوضو ہو کے، مسجدوں میں داخل ہو کے، ممبروں پہ چڑھ کر کے، قرآن ہاتھ میں پکڑ کے، میں نے تو جب سے ہوش سنبھالی ہے یہی پراپوگنڈا سن رہا ہوں کہ یہ جھوٹے ہیں، یہ منکر ہیں، یہ گستاخ ہیں، یہ ایسے ہیں، یہ ویسے ہیں، یہ ابلیس ہیں، یہ فلان ہیں۔ لیکن اللہ نے حساب تو لینا ہے، اور جب یہ غبار چھٹتا ہے نا پراپوگنڈے کا، پھر پتہ چلتا ہے کہ نیچے حقیقت کیا ہے۔ اور جس سے چھٹ جاتا ہے، دھوئی لوگوں نے مسجدیں، دھوئی صفیں، بڑا کچھ کیا، لیکن الحمدللہ اللہ کا شکر ہے، جو بھی مرد، جو بھی عورت، جو بھی فرد ایک دفعہ حق کی طرف لپکتا ہے، تحقیق کر لیتا ہے، دلیل مانگ لیتا ہے، میرا رب اسے دنیا میں کبھی محروم کر کے نہیں مارتا۔ طالب حق کو میرے رب نے حق دینا ہے۔ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ تو ذرا تڑپ کے دیکھ، مانگ کے دیکھ، ہم پھر کس کس ادا میں دیتے ہیں یہ تجھے پھر پتا چلے گا۔ دے کے ساغر مجھے کس لطف سے ساقی نے کہا، دے کے ساغر مجھے کس لطف سے ساقی نے کہا، دیکھتے جائیے ابھی ہم تمہیں کیا کیا دیتے ہیں۔ حضرات، ہم نے ساری دنیا کے رشتے توڑے ہیں۔ میں جذبات سے ہٹ کے ذرا ٹھنڈی بات کہنا چاہتا ہوں، جاؤ چیک کرو، ساری دنیا سے ہم نے رشتے توڑ کے پیار ڈالا ہے تو ایک اللہ سے ڈالا ہے، اور جس سے پیار کرتے ہیں نا اس پہ اعتبار بھی کرتے ہیں۔ پیار تو اللہ سے سبھی کرتے ہیں مگر رب کا اعتبار نہیں کرتے۔ مشکل پڑتی ہے تو اعتبار بابا جی کا، مشکل پڑی، اپنے شہر میں اللہ کا گھر ہے لیکن جڑا والا ٹو لاہور سیدھا بھاٹی، ہر مشکل دا اکو حل ہو تیار تے بھاٹی چل۔ داتا کی نگری کاروان گئے، رب کا در چھوڑ کے مخلوق کے در پہ سر دھرے، تھوڑی مشکل آئی پاک پتن گئے، تھوڑی پرابلم آئی، پیار اللہ سے ہے مگر اعتبار نہیں۔ اعتبار ملتان پہ تھا، ملتان شریف چلے گئے، اعتبار علی پور شریف پہ تھا، وہاں پہنچ گئے، اعتبار اچ شریف پہ تھا، وہاں چلے گئے، اعتبار سہون شریف پہ تھا، وہاں چلے گئے، اعتبار بابا جی غازی پہ تھا، کراچی پہنچ گئے، اعتبار خواجہ غریب نواز پہ تھا، اجمیر چلے گئے، اعتبار بابا جی پیر عبد القادر جیلانی پہ تھا، بغداد پہنچ گئے، لیکن اپنے گھر کے ساتھ والی مسجد میں وہاں تلک کا یہ سفر نہیں کر سکا۔ حضرات، پیار ہوتا تو میرے رب پہ اعتبار ہوتا۔ میرے نبی کا بالکل یوں اس طرف حجرہ ہے، ادھر مسجد ہے، کان اذا حزبہ امر فزع الی الصلاۃ۔ دنیا کہہ رہی ہے ہر مشکل دا اکو حل ہو تیار تے سیون چل۔ میرے مرشد کو جب جب بھی تکلیف آئی، دکھ آیا، آزمائش آئی،
میرے پیغمبر نے کہاں کا سفر باندھا؟ آپ جا سکتے تھے فلسطین، جا سکتے تھے بیت المقدس، انبیاء کی 1.25 لاکھ قبریں اللہ سے وحی کے ذریعے پوچھ کے پہنچ سکتے تھے، بات ہو سکتی تھی، لیکن محبوب کہاں گئے؟ اپنے حجرے سے اٹھ کے پردہ ہٹا کے رب کے گھر میں آ کے کہنا اذا حزبہ امر فازع الی الصلاۃ، ہر مشکل دا اکو حل ہو، تیار مسیتے چل، رب کے سامنے کھڑے ہو کے گڑ گڑا کر کے رکوع و خشوع میں جا کے سجدوں میں پڑھ کے تشہد کے دھرنے دے کے شہادت کی انگلیاں اٹھا کے ایک اکیلا تو ہی تو کہہ کے جب اپنی مشکل پیش کی اور کہا کہ رب میں مشکل کو کہہ آیا ہوں، کوئی جگہ کم ہے؟ پھر تھوڑی حل چل مکاؤ پاجی، پتہ لگ گیا تسی بھی آئے ہو تو میں بھی آیا ہوں، بس انتظامی امور کرو، باقی تشریف رکھو۔ ادب پہلا کرینہ ہے، محبت کے کرینوں پہ محبت پہ بات ہو رہی ہے تو گزارش کو برا محسوس نہ کرنا، جس سے پیار ہوتا ہے اس پہ اعتبار بھی ہوتا ہے، نہیں تو کسی مجنون پوچھ لو جی، کسی رانجے نو پتہ کر لو، کسی مئی وال نو پوچھ لو، پاجی کہندے نے کہ یہ جڑے سامنے بیٹھے انہاں نو ہی پوچھ لو، جدے نال پیار ہوئے او دے تے پرابلم اے وے کہ پیار تے گلیاں چ نظر آوندا ہے تے اعتبار مسیتے بھی نہیں دسدا۔ جن بازاروں میں پیار کا اظہار ہوتا ہے، جب عملی کاروبار ہوتا ہے تو پیغمبر پہ اعتبار نہیں رہتا۔ آج یہی منظر دکھانے ہیں اور یار کو دعوت دینی ہے کہ میرے یار تیرا پیار مجھ سے زیادہ میں نے مان لیا، میرا پیار دیکھ، میرا اعتبار دیکھ، تیری نظر میں مجھے پیار نہیں ہے۔ میں نے پوری دنیا گھوم کے دیکھی، 249 ملکوں میں کلمہ پڑھنے والے دیکھے، ایک بھی کلمہ پڑھنے والا ایسا نظر نہیں آیا جس سے میرے مرشد، میرے آقا، میرے محبوب سے پیار نہ ہو۔ لیکن تینوں اسے ہی لبے ہیں سارے جہان چ گلاں کرن، انہاں نو پیار نہیں ہے گا۔ میرے سامنے ایک ہمسایا ہے، کہن لگا سائی صاحب پروفیسر تے بن گئے ہو، کلمہ بھی پڑھ لیا جائے، پر پتہ نہیں ٹور کدھر گیا۔ میں کہا جی کدھر گئے ہیں؟ کہندے یار انہاں لوکاں نو جنہاں نو سونے نال پیار ہے ہی نہیں، نہ آمد مصطفیٰ، نہ مرحبا نہ مرحبا، نہ کوئی اداں دیاں گلاں، نہ کوئی لڑیاں، نہ کوئی پھول، نہ کوئی روشنیاں۔ میں پوچھا ویسے معیار کی یہ محبت ہونا کی چاہیے؟ دسو میں بھی کر لینا، تواڈے نال ہی رہنا، کیڑا کوئی ایڈا مشکل ہے؟ کہندے بھاجی تسی لائٹاں نہیں لائیاں، سن رہے جی، لائٹاں نہیں لائیاں۔ میں ویسے بڑا حیران ہویا، میں پوچھیا یار غصہ نہ کریے کہ گل پوچھن لگا، ایتھے ہی رہنا ہے؟ میں تو راتاں نو چلو باہر ہونا، اب میری رات نو کدی لائٹ بجھی ہے باہر والی؟ پاویں لائٹ گئی ہوئے تے پاویں ہوئے تے پاویں نہ ہوئے، میں جنے جنے واٹ دیاں لائٹاں لائیاں نے ساری رات چل دیاں نہیں؟ کہندا جی چل دیاں نے۔ تو میں کہا جی لائٹ لانا ہی پیار دا معیار ہے، تم تو صرف 10 دن لاؤنا یا 12 دن، میری تے پورے 366 دن چل دیاں۔ میں کہا جدو جناب لائٹاں بند کر کے ستے ہوندے نے نا، میری تے ساری رات ہی لائٹاں چ لنگ دی۔ ادھر ذرا ویکھیا جی لائٹاں چل دیاں کہ نہیں، انہاں دے اگے بہنا سوکھا نہیں۔ اگر پیار دا معیار ہے لائٹاں ہی نے تے اکھاں چ اکھاں پا کے گل کری دی ہے، تے جدوں آئی دا اودوں بھی فاصلہ ہوئے 300 کلومیٹر تے لائٹاں ایک نہیں پتہ نہیں کنیاں اگوں پینڈیاں ہوندیاں، تے جدوں واپس جائی دا پھر ساری رات لائٹاں چ۔ تینوں حالے بھی میرا پیار نہیں دسیا؟ یہ گل کرن ڈے ساں تے قدرتی لائٹ ٹور گئی، اودیاں لائٹاں بجھ گئیاں تو میرے والیاں چلن ڈیاں سی۔ میں کہا سر ہن کی ہویا؟ یہ مطلب ہے جنی دیر لائٹ نہیں رہنی پیار نہیں آ۔ بلے بلے تیرے معیار تو جڑے تو بنا چھڑے نا، آج ساڈا بھی پیار وے۔ پھر میں نے بتایا، آپ سے بھی کہنے لگا ہوں چیک کرو، موضوع پہ آتا ہوں، تمہید کسی وجہ سے رکھنا چاہ رہا ہوں۔
کہ یاراں نے پراپوگنڈا ہی اتنا زہریلا کیتا جی انہاں نوں پیار ہی نہیں. کوئی ایک معیار بنا انشاءاللہ جیڑا بھی بنائے گا نا او دے چ تیرے تو اے لوگ اگے ہون گے. لیکن انہاں نوں ٹمکاؤنا نہیں آوندا تے تیرے وانگوں وکھاؤنا نہیں آوندا. کئی بیلیاں نے سوٹ پایا ہوندا بڑا مہنگا لیکن پتہ ہی نہیں ہوندا تے کئیاں نے اودے تو ادھے ریٹ دا بھی نہیں پایا ہوندا تے ایویں ہی کری جان گے. جدو کوئی نہیں توجہ تو پھر کہن گے بھاجی تینوں ویسے اندازہ ہونا ہے سوٹ کنے دا یہ کتھوں آیا ہے. اگلا کہو مینوں ایک نے پوچھا پروفیسر صاحب یہ آپ بتا سکتے ہیں کہ یہ کتنے کا؟ آپ کو سٹف سے ویسے اندازہ تو ہوگا آپ بھی پہنتے ہیں. میں کہ یار میں ماڑا جا بندہ ایویں 500-700 دا کرتا لے کے پا لے دا. نہیں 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 ایسی بات نہیں ہے. آپ ویسے کسر نفسی سے کام لے رہے ہیں. آپ بھی بہت پہنے. میں نے کہا نہیں یار ساڑی کیڑی گل ہے جداں دا لب گیا پا لیا. ایک سوٹ چ 3 پروگرام کڈ آئی دے. اسی کو جنانیاں کو تھوڑا بھی جیڑا پچھلے سال پایا سی ویاہ تے اس سال نہیں پاؤنا. یہ تو سارے نے ویکھیا. میں کہ سانوں تے جگ ویکھدا ہے. نہیں نہیں پھر بھی آپ یہ دیکھیں نا. میں نے کہا یار آپ نے خریدا ہے آپ کو پتا ہوگا آپ سیدھا بتا دیں پہلیاں کس چیز کی. آپ جو کہیں گے میں اعتبار کروں گا. نہیں نہیں پھر بھی اندازہ تو لگائیں. میں کیا ہونا یار کوئی ہے میں 6-7 ہزار دا. کہندا نہیں نہیں پورا 25,000 دا جا. لوکاں نوں ٹمکاؤنا ہوندا ہے. تانوں لیٹاں ٹنگڑیاں آ گئیاں ٹمکاؤنیاں آ گئیاں لڑیاں بازار صرف 12 دن. تو نے میرا پیار کبھی دیکھا ہی نہیں. میں تجھے صرف اپنی اماں کا پیار دکھاتا ہوں جو پیور 100% بریلوی تھی. پیار دیکھنا ہے تو ایسا دیکھ. ایک بھی حرف دنیا کی کسی زبان کا ماں جی کو لکھنا نہیں آتا. کسی نے کہا پیار ہے تو اعتبار کا. یہ جملہ 1972 میں ماں جی کو کسی نے بولا تھا. پیار ہے تو اعتبار کر. اعتبار کس پہ کرنا ہے؟ وہ ہے نا اوپر, وہ ہے نا مدینے والی سرکار. اللہ رب العزت نے انہیں حوصلہ دیا. جنگل ویرانے صحرا. جب بیٹا کام کرنے کے قابل ہوا اور والد کا سہارا بننے کے قابل ہوا اور کھیتی باڑی اور یہ سارا سیٹ اپ سمجھ آیا, اٹھا کے لا کے فیصل آباد میں چھوڑ دیا. انہیں بھی کاروبار عزیز تھے. وہ بھی وہاں لائٹیں لگا کے 4 دن دکھاوا کر سکتے تھے. 99 میں آیا, 90, 91, 92, 93, 94 اکتوبر تلک میں نے اہل الحدیث کو سوائے جمعے کے دن کے, کیونکہ چھٹی ہوتی تھی, یہاں بڑے سارے مشائخ بیٹھے ہیں فراغت حاصل کر کے, میرے کسی بھی دینی مدرسے کے اندر جہاں احادیث پڑھائی جا رہی ہیں اللہ کا شکر ہے پورے لگاتار ہفتے کو بھی, اتوار کو بھی, سوموار کو بھی, منگل کو بھی, بدھ کو بھی, جمعرات کو بھی 6 دن لگاتار قال اللہ و قال الرسول پڑھائی جا رہی ہوتی ہے, بات کی جا رہی ہوتی ہے, استاد سن رہے ہوتے ہیں, طالب علم اعتبار کر کے جو ہے وہ پڑھ رہے ہوتے ہیں, اور قراتیں جاری ہوتی ہیں. رسول صلی اللہ علیہ وسلم کے فرمان پڑھے جا رہے, سنے جا رہے, عمل پڑھے جا رہے, سنے جا رہے, مانے جا رہے, تقریر سنی جا رہی, پڑھی جا رہی, آقا کی سیرت پڑھائی جا رہی, پڑھی جا رہی, سورت پڑھی جا رہی, پڑھائی جا رہی, لکھی جا رہی, لکھوائی جا رہی, تشریح ہو رہی, توضیح ہو رہی. 1 سال نہیں, 2 سال نہیں, صرف دورہ حدیث نہیں, 6 سال لگاتار یہاں دیکھا. ابھی سفر باقی تھا, رب نے اٹھایا مدینے بھیجا. پھر 94 اکتوبر سے لے کے 95 تلک, 96 تلک, 97 تلک, 98 تلک, 99 تلک اگر پڑھا ہے تو صرف پیغمبر کی زبان کے جملوں کو پڑھا ہے, قول کو, فعل کو, عمل کو پڑھا ہے. ابھی بھی تجھے پیار نظر نہیں آیا؟ اٹھ کے وہ بھی گل کر لیندہ جنہوں بیچارے نو ایک حدیث بھی پوری پڑھنی نہیں ہوندی. وہ بھی کہتا جی انہوں نے پیار نہیں آگا. سونے اسی پیار کیتا ہے تے اعتبار بھی کیتا ہے. تے پھر اس ماں نے ایک بچہ نہیں
دوسرا بھی ٹورتا، تیسرا بھی، چوتھا بھی، پنجواں بھی، 3 بیٹیاں بھی۔ ایک دن میں پوچھے ماں جی کی لبیا جے، کی کھٹیا جے، تانوں تو دنیا جان دی نہیں، پتہ ہی کوئی نہیں۔ کہندی پوت میں دنیا نو وکھاؤن لئی تے ٹمکاؤن لئی نہیں کیتا، میں جس مقصد لئی کیتا ہے یہ جدن میں ٹری نا تینوں پتہ لگ جائے، جدن ٹری سادی پنجابی ماحول سی، جدن میں ٹری پوت ادن پتہ لگو۔ میں تیرے انگو بہتیاں گلاں تے بول کے نہیں کر سکتی، تے جدن ماں ٹری نا تے جنہیں ساریاں نو جامع سلفیہ چ بھیجیا سی تے جنوں ایک حرف پڑھن نہیں آندا تے او دے پیچھے اگر اس کائنات دے وچ بزرگاں دی نمائش ہوئے نا تو میں تینوں ایک نہیں اپنی جماعت دے ہزاراں بزرگ ایسے لے آکے وکھاواں۔ کلے اگر حافظ مسعود عالم حافظہ اللہ تعالی جامع سلفیہ دا پورا سٹاف اپنے مشائخ علماء کس کے لیے پیچھے کھڑے ہو کر کے دعائیں کر رہی تھی جسے خود کوئی حرف نہیں آتا تھا۔ میرا پیار دیکھ، میرا اعتبار دیکھ، میں نے ان علماء کو، ان طلبہ کو، ان عوام کو گلاب کے پھول نہیں سکھائے۔ کی خیال تے پاجی باقی رہ گئیاں گلاں لوکاں دے کہن تے جی ویکھو جی وہابیاں دے منہ تے نور نہیں ہوندا، یہ نور تے ابو لہب دے منہ تے بہت بڑا سی۔ گلاب ضروری نہیں گلابی ہوئے، گلاب کالا بھی ہوندا ہے۔ کی خیال ہے سارے دنیا دے گلاب کٹھے کر لواں تے بلال دے ایک تل دے اوتے وار کے نہ سڑ داں؟ یہ معیار کسے اور نے بنایا ہوئے گا جی فلانے دے منہ ویکھ کے الٹی ہوندی ہے۔ یہ کیا سی کسے نے ڈاکٹر ذاکر نائک دے بارے کیا سی؟ اس سونیاں چٹیاں بوتھیاں نو کی کرنا ہے جے اعتبار نہیں۔ ابو لہب نو پیار بڑا سی، اجدہ انگلی کر کے لونڈی آزاد کیتی سی، لیکن جب پیمبر نے یہ انگلی اٹھائی تھی قولوا لا الہ الا اللہ تفلحوا وتملک العرب والعجم، اعتبار نہیں سی کیتا۔ پھر میرے رب نے بھی اتھے ہی سٹے ہے جتھے دا حقدار سے۔ گلاں تسی سن چکے ہو، بہتیاں میں نہیں کرنا چاہتا، میں صرف اتنا کہ دسنا چاہنا کہ توں ساڈے پیار دا معیار ویکھیا ہی نہیں تے ساڈے اعتبار نو کدی سمجھیا ہی نہیں۔ رہے عمر بھر تم یوں ہی دور ہم سے، ذرا قربت پہ راہوں پہ آ کے تو دیکھو۔ اے تسی اگے سنیا ہونا بہت کچھ، اینڈ تے دل کیتا تے کہہ دوں نہیں تے حالے مثالہ نال گل شروع کریے، بسم اللہ پڑھیے۔ سونیا یہ روایت تے تو سنی ہونی ہے کہ ساری دنیا دے مدرسیاں چ پڑھائی بھی جاندی ہے تے پڑھی بھی جاندی ہے کہ آقا نے کیا افضل الذکر لا الہ الا اللہ۔ میرا منہج، میرا پیار، میرا اعتبار معیاری ہے، میں مرضی نہیں کرتا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میں پیمبر کی اداؤں کو سب سے بہترین اور حسین اور خوبصورت جانتا ہوں اور مانتا بھی ہوں، لیکن آگے چل بات اتنی نہیں۔ میرا پیمبر جتنی مقدار دے دے میں مقدار پہ زبر زیر شد مد تو بڑی دور کی بات ہے، میں ایک نکتے کو بھی بطور نکتہ، دنیا کہندی ہے خطیب نکتہ دان، پاجی تانوں آندے ہون گے نظر نکتے، لیکن اللہ دی قسم اسی سونے دے نکتے تے کدی نکتہ نہیں پایا، جڑے حرف تے انہاں نکتہ نہیں پایا۔ مرضی نال شدہ مدہ نہیں بدائیاں، جو مقدار میرے مرشد نے دی ہے میرے وہابیوں نے وہی لی ہے۔ یقین نہیں آتا تو آپ پتہ کر، میری ساری مسجدیں چیک کر، لکھا ہوگا افضل الذکر لا الہ الا اللہ۔ میرے مرشد نے مدینے میں کہا سب سے افضل ذکر ہے لا الہ الا اللہ۔ ایک وہابی پوری دنیا چ لیا کے بخا دے جڑا اے دے تو اگے کہندا ہوئے نہیں جی نال محمد رسول اللہ کہن چ کی ہے۔ اسی کہنے ہیں کہ حرج ہے کہ جدے تے وہی اتر دی سی انہیں اگے کہنا چاہتے تے کہہ سکتے سی، انہاں آکھیا نہیں، سانو کہن دی لوڑ نہیں۔ افضل الذکر لا الہ الا اللہ۔ تیری دانائی، تیری سمجھ بوجھ، تیری عقل، تیری فقاہت تجھے مبارک، تو نے کہا نہیں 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 نہیں۔ سونے نو پتہ نہیں سی لگا، وہ میرے نالوں کو تھوڑا پڑھے سی، میں بہتا پڑھ گیا، اے دے اگے خالی جگہ بھی ہے وہ پور کرنی ہے۔ افضل الذکر لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اے جدو ذکر بھی کردا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے مینوں بھی ہوندا ہے تو میری جماعت نو بھی ہوندا ہے، تے انہاں نو اے بھی پتہ ہے کتھے پڑھنا ہے۔ تے اشہد ان لا الہ الا اللہ،
ایک کتنے پڑھنا ہے اشہدو ان محمد رسول اللہ، ایک کتنے پڑھنا ہے؟ یہ ہمیں علم ہے لیکن ہم مرضی نہیں کرتے کیونکہ دین ہے، اور دین میں تیری میری مرضی نہیں، رب کی مرضی ہے، آسمان کی وحی ہے، جو جبریل لے کے آئے ہیں، جو مصطفیٰ نے دیا ہے، ہم وہی لیتے ہیں۔ اتنے کہنا چاہیے نا میری محبت کا محبت جواب دے، منفی رویہ چھوڑ مثبت جواب دے، تو تھوڑا محسوس بھی کر، بڑا محسوس ہوتا ہے تیرا محسوس نہ کرنا، ٹھیک ہے؟ باقی پراپوگنڈا کرنا ہے جی یہ کلمہ پورا نہیں پڑھ دے بس لا الہ الا اللہ کہیں دے نے، میں اعتبار نہ کرتا تو کیا کرتا، وہ جھوٹ بول رہا تھا بڑے سلیقے سے، مجھے پتا ہے جبہ و دستار کے اندر کیا ہے، لیکن میں پھر بھی تیرے بارے میں ویسی باتیں نہیں کرتا جیسے تو کر رہا ہے، یہ میرا پیار دیکھ، میری محبت دیکھ، میرا اعتبار دیکھ۔ دوسری مثال، ہم نے جب محبوب سے سنا ہے نا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، یہ آیت تیرے گھر میں بھی ہے، مسجد مدرسے میں بھی ہے، اللہ نے مجھے بھی عطا کی ہے، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ، تو بھی پڑھاتا ہے، میں بھی پڑھاتا ہوں، تو بھی پڑھتا ہے، میں بھی پڑھتا ہوں۔ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پہ جب سے یہ آیت اتری ہے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ، صرف دنیا میں ایک مثال دے دے، ساڑھے کسے بھابی دا ویاہ ہویا ہوئے تے کڑی منڈا ینگ ہون تے انہاں نو اگے کاکا نہ ہویا ہوئے تو ہون بھابی پلانٹڈ نہ ہون، ٹھیک ہے؟ ادھروں بھیج کے تو مڑ کے سابقہ لکھواؤن دے چکر کئی پلانٹڈ بھی لوگ ہوندے ہیں، ادھاں دا کام نہ ہوئے جینون بھابی تے پوری دنیا چ ایک مثال میں نو صرف دے دیں، کسے ٹھیری تے جا کے انہیں متھا سٹ کے یا نوراتا کٹ کے یا مسلح بچھا کے تے اوتھے ملنگاں دا نور نظر ہو کے تے کوئی کاکا منگیا ہوئے، قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ، تو بعد میرا پیار دیکھ، میرا اعتبار دیکھ، میرا معیار دیکھ، غیروں سے کہا تم نے، غیروں سے سنا تم نے، کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا، ہم پھر بھی تجھے تانا نہیں دیتے، وگرنہ نیٹ تے او 700 کاکا کے 300 کاکا تے پیا ہی ہے نا، جیڑا پیران دیتے نہ رکھے تے پیران کو لین گئیاں سی، واچر ہوندہ رہا کہندہ یار تو اڈی نہ جو کوئی نہیں سی ساڑیاں ہی سان، تو بھاجی اسی تربیت کری دی، اسی کہی دے سمجھائی دے، رب نے دینا ہوئے آ میں تینوں بابا ملاواں فیصلہ باج، اس ویلے ماشاءاللہ 60 سال تو اتے عمر ہے، تو رب نے کاکا نے دیتا کہندہ میں رب تو نہ امید نہیں ہے گا، لینا ہو دے کو لئی ہے، لینا ہو دے کو لئی ہے۔ بڑے ہمسایاں نے کیا فلانی جگہ ٹورتے اتھے چلتے اتھے تاگا بن، اتھے پنجالی بن، اتھے حل بن، تے اتھے جا کے ٹگا منت من، اتھے سنڈے دا کہے، اتھے بچے دا کہے، اتھے لیلا تے اتھے بکرا تے اتھے چھترا، فلانی دربار تے جا کے ککڑ رتا لال دے تے پوت ویکھ کدا ہوندا، کہن لگا یار جن نے مینوں اپنے ماں پیو نوں دتا سی او مینوں بھی دے سکدا، میرا پیار دیکھ، میرا اعتبار دیکھ۔ آگے چل، تیسری مثال، میں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو امام مانا ہے، پیشوا مانا، مقتدا مانا، اطاعت کے قابل جانا، ساری دنیا میں بڑے بڑے حسین آئے، نرالے مکھڑوں والے آئے، جیڑی میرے تو پہلے شان سن کے تو بڑے دبنگ لبو لہجے سبحان اللہ کہن رہے سے ہونا، یہ تواڈے پیار دا حصہ سی، تو میں تو انہوں چپ کر کے تقریر سناونی ہے، تواڈا زور نہیں لوانا، جنہ لگ گیا کافی ہے، میں زور لوانا انہاں دا جنہ کول دلیل کوئی نہیں، لبن تے تواڈے ورگا لب کے وکھاؤن تے صحیح، سونیا کتے جگ تے لب تے صحیح۔ انبیاء علیہ السلام دے بارے مشہور ہے کہ نبوت جیڑی ہے نا رسالت، انبیاء علیہ السلام انہاں دا باپ ایک ہی ہے، یہ پڑھی جے کوئی ادھاں دی روایت سنی جے، ابوہم واحد و امہاتہم شتا، جڑے پیغمبر نے نا نبوت رسالت انہاں دی ایویں مثال ہے کہ ماما مختلف نے، باپ ایک ہے، الہ ایک ہے، معبود ایک ہے، رہبر ایک ہے، رہنما ایک ہے، اگے شریعت اپنے اپنے انداز نال کتاباں ملیاں، الہام ہوئے، شریعت وہی گل سمجھ آؤندی ہے کہ نہیں؟ اے بیچاری بدعت دا ستیا ناس جاوے، اے دی ماں ایک ہوندی ہے، اے دے ابے مختلف ہوندے، ایک گسا کرنے والی گل نہیں، جنوں جتھے بدعت ہے ایک ہی قسم دی، او دے اتے جیڑا جداں دا مرشد ملدا وہ اپنے انداز چ دا سٹائل بنا دیندا۔ سنت پوری دنیا چ انٹرنیشنل تے کلی تے اکو ہوندی ہے، یہ گل یاد رکھیا جائے۔
जे लगे गुस्सा तो तेरा हक बनता है। मैं एहसास दिलवाण लई गल करन दिया कि मेरे वीरिया साडा सोहणिਆਂ नाल प्यार वेख के असी दिल दिता है ते सोहणे एक नूं दिता है, ते जिदों दा उस सोहणे नूं दिल दे बैठे हैं बड़े बड़े मंगण आए ने, असी क्या है ही नहीं, सीना फोल के वेख लो, वो तो मदीने दिता है, वो मदीने दिता है। ये दिल आपका हुआ। अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। बड़े बड़े कुब्बे वाले, जुब्बे वाले, दस्तार वाले, दरबार वाले, मिजार वाले, सरकार वाले, हस्तियों वाले, बस्तियों वाले चल चल के आए, बड़े बड़े नाम आए, बड़े बड़े मुकाम आए, मर्तबे आए, काबा के रब की कसम। और मेरा रेड़ी लाउण वाला एक भाभी भी अपनी जगह तो नहीं मिलिया। तो तेनू जिथे कोई सोहना लब्बा ओनू ही इमाम मन लिया, ओनू ही पीर मन लिया, ओनू ही दिल दिता, ओदी बैत कर लईओ, ते नाम नबी दा ते गुलाम। नारा नूरा मारना जे नहीं लोड़ है, आपां सीधियां सीधियां गल्लां टोरनियां ने, ते हार जीत दा चक्कर नहीं है। प्यार है तो सोहणे एतबार कर, इन्नी क गल ही आ तेनू विखाई, असीं ते सोहणे ते एतबार कीता, जो देंदे ने ओ लईदा है। वमा आताकुमुर रसूल फखुदू वमा नहाकुम अन्हु फंतहू। इंसान है, फरिश्ते नहीं। बद अमलियां मेरे च भी बड़ियां होणगियां, लोकी भावें वक्त दा वली कहंदे होण, ये तो बंदे नू पता है ना ओहदे च की है। मेरा एक हुस्ने जन मेरे भाई दे बारे, लेकिन इंसान है, फरिश्ता नहीं, गलतियां हो जांदियां ने। लेकिन एक बात नोट कर, अहमदन जानबूझ के मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से मुंह मोड़ के हमने किसी को इमाम बनाया हो, लीडर बनाया हो, गले लगाया हो, मेरे महबूब से बेवफाई करी हो। एक मिसाल दे दे, सिर्फ एक, जे लब्बे तो मैं तेरा उंगली चुक, जे ना लब्बे तो दावत ये नहीं भाभी हो जा, पहले ही नहीं सांभे जान दे। की ख्याल है? दावत ये नहीं भाभी हो जा, दावत ये वे उन्हां सोहणियां दा हो जा जिन्हां दा कलमा पढ़िया ही, नाम नबी का गुलाम। इत्थे कोई मसला बन गया या की है? जी जी, जिन्हां ने सुबह क्लास लैनी है एक गल नोट करिया जे, मैनू भी दलील बना लवां। सोहणिया तू अपने बच्चों नूं बत्तियां दित्तियां ते सिखाइयां ते लाइटां लाइयां ते झंडियां दित्तियां ते सिखाइयां ते लाइयां, अगर सोहणे नाल प्यार ना हुंदा ते अल्लाह दी कसम साडे आ बच्चे जिहड़े इस वेले उठे ने ना, कदी ना उठदे। असी इन्हां दे सीने च प्यार पाया रहमान दा, कुरान दा, हिफज दा। जिदों इन्हां दे कजन बड़ी बड़ी आलीशान गड्डियां च, ब्रांडेड स्कूलां, कॉलेजां, यूनिवर्सिटियां च लखां दी समैस्टरां च फीस दे के पढ़ रहे हुंदे ने, ते मेरा बच्चा जदों धुंद च, गर्मियां सर्दियां दे विच साइकिल ते धक्के खांदा या रिक्शे ते जांदा या किते जो है मसीते बह के ते अपने पैर ते एडे एडे सिल ते गिट्टे बनवाउंदा है, प्यार ना होवे ते काम नहीं हुंदे। इस सोहणियां नाल प्यार है कि दिन रात काल अल्लाह व काल रसूल भी, अलहम्दु लैके वन्नास तलक भी, अगर प्यार है, एतबार है तो ये मोहब्बतें भी हैं। आ जरा चल, पैगंबर से एतबार हमने करा, उठाया नहीं है, प्यार करके एतबार करा है, कहीं और रुख नहीं मोड़ा। मिसाल दूं, चले मिसाल, सारी दुनिया वुजू करती है कि नहीं? मेरे महबूब ने जिन्ना दिता ना, असी उन्ना लिया। 114 सूरतां ने कुरान च, ते बिस्मिल्लाह उतरी 113 दे मुढ़ नालो मेरे 113 सूरतां च, शुरू च बिस्मिल्लाह, सूरह तौबा च नहीं। जिथे महबूब ने पूरी दिती है पूरी पढ़ी है, ते जिथे नहीं दिती उथे नहीं पढ़ी, ते जिथे अधूरी दिती है असी अधूरी लई है, असी फिका नहीं चलाई, अपना ज़हन अपना दिमाग नहीं अंदर आंदा। क्यों? सोने चाहते थे इत्थे भी बिस्मिल्लाह पूरी पढ़ सकते सी, जानवर ज़बा करन लग्या की किन्नी पढ़दे हो? पूरी बिस्मिल्लाह ही अद्धी पढ़ी जे ना, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहु अकबर हो सकता सी कि नहीं?
تو جدو سنن نسائی دی روایت آ جائے تے آقا کہن توضؤ بسم اللہ کہ بسم اللہ پڑھ کے وضو کرو، تے آپ کہہ سکتے سی توضؤ بسم اللہ الرحمن الرحیم۔ اور سونیا تیریاں سمجھاں، تیریاں عقلاں، تیری دنائیاں، تیری ساریاں گلاں اپنی جگہ، لیکن میرے محبوب نے جہاں پوری دی ہے میرا پیار دیکھ میں پوری پڑھوں، جہاں ادھوری دی ہے میرا اعتبار دیکھ میں ادھوری پڑھوں، جہاں میرے محبوب نے نہیں دی ہے میں نہیں پڑھتا۔ یہ میرا پیار بھی دیکھ، میرا اعتبار بھی دیکھ کہ جو ان سے ملا ہے وہ میں نے لے لیا ہے، جو نہیں ملا میں چھیڑ کے بھی نہیں ویکھے۔ اگے ٹری ہے جناب اذان ہون لگی ہے تے جنیاں صلاتاں میرے کو بڑھواؤنیاں جے واری واری آ جاؤ، ٹھیک ہے، جیڑی فیس ڈن کرنی جے کر لو، تو میرے کو نویں تو نواں ڈیلی درود بنوا لو، نحو صرف قواعد ضوابط نو مد نظر رکھ کے 3064 زبانہ چ نویں نویں نام دے کے، تو جے نویں تو نواں درود کڈ کے تے کڑ کے نہ دواں تو پھر کہنا لیکن شرم آندی ہے کہ مینوں میرے صرف تے ناف دی نہیں، میری لینگویج تے میری پروفیسری دی نہیں، ایتھے ویلیو نبوت دی تے رسالت دی، اعتبار ہے ان کا جن کا کلمہ پڑھا ہے، پیار ہے ان کا جن سے کیا ہے۔ تو سونیا جی دے نال پیار ہوئے وہ دی پسند دا بھی خیال رکھی دا، رکھ دے ہو کہ نہیں؟ میں اس سے مسیح مثال دیتی سی تے ایدن دیاں گلاں میں وچ پنجابی چ اس لیے کرنا کہ کتے کئی میرے ویران وہ کہیں دے نے جی سانو اردو نہیں سمجھ آئی، تو میں تینوں تیری زبان چ تیرے علاقے چ سمجھا دواں تے تیری منڈی چ تیرے مزاج دا مال رکھ دواں۔ ابو اعتکاف بیٹھے سی، میں اکثر مثالاں اپنے گھر تے اس لیے دینا دوجے نوں غصہ نہ لگا، میں گجراں والا سی، ساری دنیا اپنے اپنے پیواں نوں اعتکاف تو اٹھاؤن آئی، تو میں اتنے نہیں پہنچے۔ لوکاں نے پھلاں دیا لڑیاں تو پتہ نہیں کی پھڑیا سی، تو شاید انہاں پھلاں تو کروڑ گنا سونا میرا ابا سی، ٹھیک ہے نا جی، چٹا نورانی چہرہ، تو پوچھ دے نے وہ کہیں دے جڑے کام لایا جے ماں جی نے کیا، وہ جڑے کام لایا جے ادھر ہی گیا ہے، تو غصہ نہ کرو، میں آیا تے گجراں والے چو مشہور ترین برینڈڈ سوٹ تے نرم ملائی ورگا لے کے آیا، ابا جی نو ملیا گلے لگا، تو میں کیا ابو جی میں تواڈے لئی صبح لئی سوٹ آندا ہے عید صبح، ویکھ کے نہ کہندے پت بہت چنگا پر مینوں پسند نہیں آیا، مینوں پاجی متھے تے وٹ پیندے نے کہ نہیں پیندے کہ تسی پورے زمانے تو چن کے، میں زندگی چ کدی اڈاں دا سوٹ نہیں سی پایا جداں دا ابا جی لے لیا سی، تے پھر کے لیا سی کہ بڑھاپا ہے تے نرم چیز چنگی ہوندی ہے۔ ابا جی نے کہا مینوں پت پسند نہیں، میں کہا ابو جی کوئی گل نہیں، رات بھی باقی بات بھی باقی، بڑا ٹائم ہے تے آپا چلنے ہیں۔ انہوں نے جڑا پسند کیتا انہوں نے سوٹ دلوایا، ابے دی پسند دا تے مینوں لحاظ ہے، بیگم لی میں 10 سوٹ لے کے گیا، انہیں 10 ریجیکٹ کر دیتے۔ اے زنانیاں دا کام ہے، انہوں نے پتا ہوندا ہے کی ویکھنا ہوندا سی، تسی تواڈے اگے تے جدوں ویکھو بندے بیٹھے ہوندے تسی انہاں دے سوٹ لیا کرو، جنانیاں دا تانوں کی پتا۔ میں کہا جی ٹھیک ہو گیا، نال گیا پسند دے سوٹ لے کے دیتے، بیٹیاں لئی بیگ لے کے آیا رائے ونڈ تو، صبح انتظار کیتا، اٹھیا تے انہوں نے دسیا کہ بچے تواڈے لئی بیگ لے کے آیا۔ سب تو چھوٹا محمد کہن لگا بابا میں فضیلتاں بھی دسیاں کہ انہاں جنہ مرضی وزن پاؤ سٹو کچھ نہیں ہوندا، کہنے لگا بابا نہیں لینا آتے تو نہ لیا کریں، آپ کو شاپنگ کرنی نہیں آتی۔ میں کیا پتر کیوں؟ کہنے بابا آپ دور دیکھیں، نیا دور ہے، میرے مزاج میری پسندی کا کچھ لے کے دیں۔ میں ساتھ لے کے گیا، او دیتے ہو فوٹوਆਂ چھوٹوਆਂ لے تے ڈگن ڈیا سی چائنا دے بڑے ہوئے، جنہوں نے ماڑا جا ادھر کریے کتاب پا کے زپ ادھروں بند کی تھی، ادھروں کھل گئی، ادھروں کھل گئی، ادھروں بند۔ میں نے اس کو پسند کے، حتیٰ کہ جوتے بچوں کو پسند کے دلواؤں۔ وہ سونے تو تے سونے نو اونی بھی عزت نہیں دیتی جنوں پیو نو تے بیوی نو تے پترا نو دینا ہے، سب نو لویں دیویں پسند دیاں چیزاں تے پسنداں دا کریں لحاظ، تے یار نو دیویں تحفہ تے دیویں پسند دا، تے جدوں واری آوے میرے سونے دی تے انہاں دی پسند دا درود نہیں دے سکدا۔ اسے ابا نے پوچھیا سی سونےو تانوں درود کیڑا پسند ہے؟ تے آپ نے کیا سی اللہم صلی علی محمد وعلی آل محمد
کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. جب پوری دنیا چ پھر میری جماعت درود پڑھ دی اتے ہی پڑھ دی. نعرہ تکبیر، مسلک الحدیث، کتاب سنت، شان رسالت. اچھا اگلی گل، اسی ٹائم دا بھی بڑا لحاظ رکھی دا ہے تے جگہ دا بھی بڑا لحاظ رکھی دا ہے. جیڑے ٹائم چ سونے نے پسند کیتا ہے اسی ادو پڑھی دا، مرضیاں نہیں کری دیاں. تیرا تے جتھے لگا نا تو کہہ دیتا جی وہ منع بخاؤ. میرے ویریا جے تو اصول فقہ پڑھی ہوندی، میں بڑا ویسے سننا اسی فقہ پڑھی ہے تے انہیں سال پڑھی ہے تے اصول فقہ پڑھی ہے. وہ ایک منڈا سی انہوں اسی بھیجیا لاہور کہ جا یار انجینئرنگ یونیورسٹی چ پڑھ کے آ. اتنے پڑھن تو بعد انہیں لاہور چ کام شروع کر لیا تو مینوں کہندا بھاجی اس ویلے میں اپنے پورے عروج تے ہاں، جو حکم ہوئے آرڈر میرے کو آ بھی ڈگری تے آ بھی ڈگری. قدرتی نا میرے پمپ خراب ہو گیا سی. میں کہ ویریا سامان سمون لیا انجینئرنگ ماشاءاللہ تو پوری کیتی ہے، بور تے کر دے. کہندا وہ نہیں مینوں کرنا ہوندا. میں کہا چل پمپ اتے تھوڑا جہا انہوں کوئی ویکھ دے. کہندا وہ بھی مینوں نہیں کرنا. میں کہ یار تو 8 سال جو پڑھدا رہا ہے، 10 سال محنت، جے تو پمپ نہیں بنا سکدا تے فائدہ کی ہے؟ لال پمپ چلی جاوے، یونٹ سٹی جاوے، پانی نہ دے تے فائدہ کی ہے؟ پکھا چلے تے ہوا نہ دے تے فائدہ کی ہے؟ اے سی چل رہا ہوئے تے بجلی دا میٹر گھمن ڈیا ہوئے تے ٹھنڈ نہ کرے تے فائدہ کی ہے؟ تے سونیا اینے سال فقہ پڑھی ہو تے اصول فقہ پڑھی ہو تے جے تینوں پھر بھی کوئی اجتہاد کرنا نہیں آیا تے پھر تیری چس کی ہے؟ تو پڑھیا تے ہونا نا کہ معقولات مشروبات کھان پین دی چیزاں چ اصل حلت ہے، اے دے لئی منع کرن دی دلیل چاہیے، اے دے لئی حرمت دی دلیل چاہیے. معاملات چ اصل حلت ہے، ہر کاروبار جائز ہے. کسے نو حرام کہنا جے تے او دی دلیل لے کے آؤ. تے عبادت دے وچ اصل ہی منع ہے، حرام ہے، کرن دی دلیل چاہیے. پھر فرق سمجھو. کھان پین چ حرمت دی دلیل کیونکہ وہ دی اصل جواز ہے. عبادات دی اصل ہی منع ہے. 6ویں نماز منع ہے، کوئی ثابت کرنی ہے تو دلیل لے آؤ. ٹھیک ہے. تیسری عید منع ہے، ثابت کرنی ہے تو دلیل لے آؤ، دی اصل ہی منع ہے. لوکی پتہ کی کہنے وہ سر حرج کیڑا ہے، منع بخا دو، صحابہ تو فلاں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو. او بھائی تو نے اصول فقہ اپنے ہی مسلک کی پڑھی ہوتی تو تجھے پتا ہوتا. اتھے میں نو امام البانی بڑے یاد ہوں گا رحمہ اللہ تعالی، اپنی اکثر کتاباں چ لکھ دینا ان کنت لا تدری فتلک مصیبت. جدو تینوں کسی گل دا پتہ نہیں نہ ہوندا تو ویسے پرابلم ہوندی ہے. یہ بھی مصیبت والی گل ہے کہ تینوں پتہ ہی نہیں ہوندا. ان کنت لا تدری. میں کوئی جذباتی گفتگو نہ آج کسی وجہ تو نہیں کرن دیا کہ مسئلے سمجھ کے جاؤ. تسی مارکیٹ چ رہندے ہو، سارا مولویاں دا ٹھیکہ ضروری ہے. ان کنت لا تدری فتلک مصیبت وَإِن كُنْتَ تَدْرِي فَالْمُصِيبَةُ أَعْظَمُ. جے تینوں نہیں پتا ہوندا نا تے تاں بھی ٹینشن، جے تینوں کسی گل دا پتہ لگ جائے تو پھر ٹینشن دوہری ہو جاندی ہے. تو انہوں مناظرے چ لے آنا ہے. تو سمجھنا ہے کہ میں بس جمعیاں ہی اس لیے تے ککھ دا پتہ نہیں ہوندا تے ایویں جڑا نہ اٹکل پچو تے ادھر دیاں تے ادھر دیاں. تو نے فقہ پڑھی ہوتی، اصول فقہ کو دیکھا ہوتا، آج یہ رولے نہ ہوتے، یہ مسئلے نہ ہوتے، پرابلم نہ ہوتی، تجھے سمجھ ہوتی اور یہ قرآن اٹھا کے تجھے دلیلوں سے ہٹ کے قسمیں نہ اٹھانا پڑتی، سودے نہ بیچنا پڑتے. دیکھ میرے پیمبر نے اذان دلوائی، جناب ابو محذورہ سے اذان دلوائی، جناب ابن ام مکتوم سے اذان دلوائی، جناب بلال سے میرے مصطفیٰ نے مکے میں بیٹھ کے، مدینے میں بیٹھ کے اذان سنی بھی. اور کیا کہا؟ جدو مؤذن اذان کہے تو جواب دینا جائے. جواب آپ یہ بھی کہہ سکتے سی اذان شروع کرن تو پہلے اے ضرور پڑھنا جے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، یا حبیب اللہ، یا نور من نور اللہ. سونے نو لفظ نہیں سی ہوندے سی. آپ نے یہ بھی نہیں کہا کہ پہلے اللہم صلی علی پڑھنا جائے. پہلے میرے سونے نے کی کیا؟ اذان مؤذن کہے گا تسی سنو گے، حی علی الصلاۃ حی علی الفلاح پہ آئے گا لا حول ولا قوت الا باللہ بولو گے.
जब अजान हो जाए तो फिर क्या पढ़ोगे? अल्लाहुम्मा रब्ब हादिहि दावति ताम्मा वस्सलातिल काइमा आति मुहम्मदनिल वसीलत वल फदीला वबअथहु मुकामम महमूदा। मेरे पे दुरूद इब्राहिमी वसीले की दुआ करना तुम्हारा काम है। अजान सुन के जवाब देने के बाद कल क़यामत के दिन तुम्हारे लिए सिफारिश करना मेरी जिम्मेदारी है। असी अपने सोहणियां दी तरतीब नहीं बदली, असी अपने सोहणियां दी ते तरतीब थोड़ी जी बदलण नाल कहंदे जी हरज की है। बैठे हो जी, सुन रहे हो? हाँ जी, मैं की कीता हरज की है, तरतीब ही बदली। साउंड वाले भाई नूं कहो हाँ जरा। हाँ जी, इधर मेरे वाल नूं बाद च मैं पहले करता, तुसीं पहले। बाकी सारी तकरीर इदां ही होनी है, बोलना नहीं जे इनू बिगाड़ कहते हो तो इसकी सलाह जरूरी है। जेडे हथ ने की वही कर दे या तुहाडे चों कोई उठ के कर दे, ये फिर ही होना जे। ये सीरतुन नबी का जलसा हुंदा ही सलाह लईए, तो इसलिए जिहड़ी गल कोई समझ पल्ले पै गई है तो अल्हम्दुलिल्लाह, नहीं पई तो फिर मौजा ही मौजा जी। हमने पहले दुरूद पढ़ने में कोई बखीली नहीं की, हमने तब्दीली नहीं की जान, हमने पैगंबर की सुन्नत को नहीं बदला। आपकी तकरीर को सामने बैठ के मुस्तफ़ा जिस काम को देखें और उस पर खामोश रहें, एतराज ना करें। हदीस तकरीरी होती है। हम पढ़ना चाहते तो 1000 बार पहले पढ़ सकते थे, फिर अजान शुरू करते, मगर मेरे पैगंबर ने दुरूद बाद में रखा है, असी बात ची पढ़ी दा। ये वे साडी शरी दलील हरज की है, एदी दलील एक वखरी भी है। मेरा पेटी भाई है प्रोफैसर, ते वाह अक्सर छेड़दा छूड़दा रहिंदा, आ की है ते ओ की है ते हरज की है ते फलान की है। मैं एक दिन वीरे नूं बह के गल्लां करन दिया सा, सुनाया भी अज फलान जगह ते शिकार बनिया सी, फलान जगह ते इदां दा खाना सी। कहंदा कल्ले ही खांदा रहना, कदी सानू भी लाई जा। मैं क्या ठीक है, अज 3 प्रोग्राम ने ते नाल बैठा ते कहंदा फोन कर दो उन्हां नूं खाने दा। मैं क्या नहीं, पहले प्रोग्राम ते असीं खाना नहीं खाना, उथों डायरैक्ट करके ते असीं दूजी जगह पहुंचना है। कहंदा फिर दूजे वालिਆਂ ਨੂੰ कह दे भुख बहुत लगी। मैं क्या नहीं, दूजा भी करके फौरी निकलना है, तो खाना तीजा प्रोग्राम करके फिर खाना है। कहंदा यार ये तो जमायश है, तू शुगर का मरीज है, तेनों 20 साल तो सुनन डे आ, तो तेनों कोई परेशानी कोई नहीं, तो तू पहले कह ला हाँ केड़ी कोई है, रोटी ली भजी दा ना। तो पहला प्रोग्राम करके चंगी तरह टोक। मैं आख्या यार हौसला कर कि नबियां दा रस्ता है, तो एडा कोई सौखा नहीं। सानू जो खाना लभदा है उदों माशाअल्लाह खाना ठंडा, तो बीबियां गर्म कर करके तपियां हुंदियां ने घर वालियां ते भी, मौलवियां ते भी ये खाने का टाइम है। चल आ ना, खैर पहला किया गाड़ी भगाई, दूसरा किया गाड़ी भगाई। कहन लगा रस्ते च कोई यार शह ही ले, मैं सबर कर, पहली बारी है अगे करांगे। जो तीसरे प्रोग्राम ते पहुंचे तो फारग होए ना माशाअल्लाह सवालो जवाब की नशिस्त तो बेलियां मैं कहंदा इन्हां नूं फोन कर, साडे जांदियां नूं खाना लगा हुआ। मैं कहा जी ठीक है खाना ला दो जी। नाल ही मैं मैसेज करता कि सब तो पहले आ लाना है। उन्होंने ठंडी यख खीर पहले रख दी। जांदे ही मैं क्या जी शुरू करो बिस्मिल्लाह। कहते भाजी भुख मरवाई नहीं जे, की करना जे, उत्थे भी यह हाल होया, दूजी जगह ते भी सबर किया, मेन मुद्दे ते आओ। मैं क्या की है, कहते उन्होंने कोई सालन रोटी देन। मैं क्या भी गर्म करन डे ने, तुसीं उन्नी देर ठंडा खाओ। नहीं यार इहदे नाल भुख मर जानी है। इन्नी देर नूं चाह लाया, मैं क्या ठंडी है चलो गर्म पीओ। ओ यार इहदा नंबर बाद चे, पहले नहीं। तेरे फैसलाबाद में जड़ा वाले में खाने पीने का उसूल ये है, पहले खाना, फिर स्वीट डिश या ठंडी, फिर उसके बाद जो है वो चाय शाय। तू इसको कभी छोड़े नहीं, कभी तोड़े नहीं। और जब मदीने की बारी आए, जो उसूल मेरे पैगंबर बनाए, कायद और आका बनाए, वो कहें अजान पहले दुरूद बाद में, ते तू कवें हरज की है। इत्थे जान तेरी भुख दा मसला है, उत्थे साडे ईमान ते मुहब्बत ते मेयार ते इतबार दा मसला है। किताब सुन्नत शान मुस्तफा
پیار کیا ہے تو اعتبار کر، میں تیرے پہ طنز نہیں کر رہا، میری محبت کا محبت جواب دے، منفی رویے چھوڑ، مثبت جواب دے۔ اچھا یار ایک اور بڑی مزے دی گل ہے، ساڈا اعتبار ویکھو، سونیا نے جیڑا کام دل چ کیتا ہے اسی وہ دل چ ہی رکھیا ہے۔ منہ کڈی ہے نا تو میں بڑیاں زباناں چ نیت بنا سکنا نماز تو پہلے، مثلا سریکی چ ایک نیت ہے، مسیتے جان تو پہلے دربار آندا ہے تو میں تے نصیر ڈڈی ساڈا یار سی، کٹھے نماز پڑھن جان ڈے ہاں، پیر شمس الدین جیلانی دے دربار تے پڑھتے سن، اینی دیر نو ایک ٹیم آ گئی مکھانے سٹن والی، انہیں میرا ہاتھ چھڈایا تے بھج گیا ادھر نو، اے چن کے لے آیا، میں وضو کرن ڈیا سا تلا تے اوتھے تالاب تے، استاذ عبدالعزیز بڈانی رحمت حافظہ اللہ اگر زندہ نے مینوں پتہ نہیں تے اللہ رحمت انہاں تے کرم کرے تے جے فوت ہو گئے نے تے میرا اللہ معافیاں فرمائے، انہاں نے ویکھ لیا، انہاں کول ایڈا کہ نا تتکا سی، 4 کتاباں عرشوں لتھیاں تے 5واں لتھا دگا، اے جنوں تسی ڈنڈا تے متیر کہندے ہو نا، او اینوں دگا سددے نے، 4 کتاباں عرشوں لتھیاں تے 5واں لتھا دگا، 4 کتابیں بہوں کچھ کیتا پر سدھے کیتے دگا، انہاں نے او تتکا تے رول جیا پھڑیا تے اوتھوں اوئے ڈڈی یہ کیا کریندا پئی، اج اینوں ٹڈی والا کہندے جے نا، سرکی دا اصل لفظ ہے ڈڈی، ساڈے کولوں بولیا نہیں جاندا صحیح تلفظ، اسی اونوں ٹڈی کہہ لئیدا، انہاں نے اوتھوں وگاٹا سٹیا نا، اودے وجا گٹیاں تے اوئی اوئی کردا تے استاداں نوں گالاں کڈدا تے دربار والی دیوار تو چھال مار کے مسیتے وڑیا، میں وضو کر کے اونی دیر نو جا چکیا سا، میرے نال آن کے کھلو کے کہندا نہ پیو پڑھی نہ ڈاڈے پڑھی، نیت ہو رہی ہے، نہ پیو پڑھی نہ ڈاڈے پڑھی، ساڈے کتھوں سر وچ وڑی، پچھے امام دے وچ کمان دے اللہ اکبر، تینوں ایداں دیاں نیشتاں جے گنواؤنیاں ہون تے میں ہر زبان چ شروع کر دواں، مکدیاں نہیں، لیکن میرے سونے نے انما الاعمال بالنیات جنہاں نے کیا ہے تے امام بخاری نے اپنی بخاری دی پہلی زینت ہی یہ بنائی ہے تے اسی پڑھائی دی ہے، سونے اسی نماز جدوں شروع کریے تے میرے سونے نے نیت دل چ کیتی ہے، اسی او دل چ کری دی ہے، کدی زبان نال نہیں بولی، میرا پیار دیکھ، میرا اعتبار دیکھ، میرا دل دیکھ، میرا احترام دیکھ، میری محبت دیکھ، گل ہوندی نا 2 3 4 5 6 دے لفظاں دی، زونے اسی انیاں نیشتاں بناونیاں سی، تینوں سمجھ ہی نہیں سی آنی بھی کی یہ مارکیٹ چ کنا مال پیا ہے تے لانچ کر دینا سی، لیکن اللہ دی قسم میرے محبوب نے زندگی بھر کبھی نہیں کہا 2 رکعت نماز فرض فجر واسطے اللہ تعالیٰ کے، منہ طرف کعبے شریف دے تو پیچھے اس امام دے، کہنی اوکھی ہے ساڈے لئی، لیکن ساڈے سونیاں نے نہیں آکھی تے ساری دنیا میں کہندی رہے تے مناؤندی رہے، اسی نہیں جے مننے ہیں، جنوں دل دے دئیے، جدے نال پیار کریے، پھر او دے نال دغا نہیں کریدا، وفا کری دیے، ہاں بنتے ہو وفادار، وفا کر کے دکھاؤ، کہنے کی وفا اور ہے، کرالا کنی دفعہ کرونا ہی، کہنے کی وفا اور ہے، لمین کا لا کے کر دینا، تے جننے سٹائلہ چ کہنا انہیں چ کر دینا، تے جے المدینہ چلاونا ہی تے وہ بھی چل لا میرے نال دوڑ کنا کے دوڑنا ہے، المدینہ چل مدینہ، کہندا اے نہیں میرے کول ہوندا، کداں کر دیو مینوں سکھا دو، ایں کہ بھائی یہ سفر جو کیتا تے سیکھنا تے پیندا ہی ہے، ساڈے بچیاں نوں بھی آوندا ہے، آ کرن ڈیا جے چھوٹا کاکا، جے یہی پیار ہے اور اعتبار ہے، میں کرتا، میں ظہر اثر میں 4 کے لفظ بولتا، میں مغرب میں 3 رکعت کہتا، میں عشاء میں 4 بولتا، اوے اسی نہیں ہوں بولیا، سارا جگ بھی بلوندا رہیا، کیوں؟ ساڈا معیار محمد رسول اللہ، ساڈا پیار محمد رسول اللہ، ساڈا دین محمد رسول اللہ، ساڈی اذان محمد رسول اللہ، طریقت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوہ سونیا نیت دا انداز محمد الرسول اللہ، ایتھے لوکاں دا حال کی ہے، کہندا ہے سوچا تھا اب نہ کسی سے محبت کریں گے، سوچا تھا اب نہ کسی سے محبت کریں گے، دیکھی تیری ادا تو نیت بدل گئی، سونیا تیرے دربار تے آ کے ارادہ بدل گیا ہے، میں مدینے والے نہ وعدہ کر کے آیا سا پر حج بیت اللہ چ تے پورا ایتھے
پورا اسی نہیں کم کرتے. اب ماڑے ہون گے تیری نظر چ سونے نہیں ہون گے, نورانی چہرے نہیں ہون گے, انہاں دے دل بڑے نور علی. رب چہرے نہیں ہوویندا وہ تو بلال دے پیراں دی نہیں جتیاں دی آواز جنت چ سنا دیندا. اور گلاں دل دیاں نہیں, کدی سمجھ کدی پتہ تے کر اسی یہ لفظ کیوں نہیں پڑھ دے. اگر دین ہوتا پیغمبر نے عربی میں دیا ہوتا. اگے ٹور فاتحہ فاتحہ الحمدللہ سونے نے جنی پڑھی ہے تے جنی واری پڑھی ہے تے جتھے جتھے پڑھی ہے اسی پڑھ چھڑی دی جی. فاتحہ جدو اسی پڑھی دی ہے نا تو ہیں بڑے نکل دیں تو ہے تے تو ہاں اتھو ہی نکل دا سیانے ہو. جتھے رکشا لے کے ہمیں لاکھ 2 لاکھ دا پیچھے پینٹر نو جا کے پہلے ہی کروں دا اتھے لکھ شریکہ نو آگ لگ دی. اسی اللہ دی قسم کدی فاتحہ اس لیے نہیں پڑھی کہ میرے ویرے نو آگ لگے یا تپے. اسی سنت سمجھ کے پڑھی دی ہوئی, اللہ دی قسم سنت سمجھ کے. تو سارے جگ نے بھی روکیا ہی تے اسی نہیں روکے. کیوں؟ مسئلہ سمجھ. نماز چ امام جماعت کراؤن دیا ہوئے تے قرآن پیچھے پڑھنا منع ہے. قرآن پڑھنا قرات قرآن تے پوری دنیا چ ایک بھی وہابی ایسا نہیں امام پڑھدا ہوئے تے پیچھے قرات کرے. ایک بھی وہابی نہیں. کیوں؟ قرآن دے کنے سپارے نے جڑاں والے چ واقعی 30. ہر سپارے دا جڑا نام ہوندا ہے او پہلا لفظ ہوندا ہے نا اس سپارے دا. ایویں ہی ہے الف لام میم سیقول تلک الرسل. ایویں ہی آخری پارا انہوں اما کیوں کہیں دینے کہ اما یتساءلون. سپارے 30 نے پکے جے 30.1 تو نہیں 30 سپارے نے نا. اہل السنہ والجماع کا اجماع ہے. پہلا سپارہ شروع ہوندا ہے الف لام میم تو تے آخری پارا کتھے مکدا ہے والناس تے. ایک بھی وہابی امام نماز پڑھن دیا ہوئے تے الف لام میم تو لے کے والناس تک کچھ نہیں جے پڑھدا. قرات قرآن منع ہے تے اسی نہیں پڑھ دے. اسی ام القرآن پڑھنے ہاں تے او 30 پاریاں دا حصہ نہیں ہوں. وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ جدو قرآن پڑھیا جائے اسی چوپاں. اور جدو ام القرآن پڑھی جائے تو سونے نے اسپیشلی کیا ہے کہ قرات فاتحہ کرنی ہے. تو جن نے فاتحہ نہ پڑھی ہو دی نماز دا اعتبار نہیں. کی خیال ہے؟ لے آؤ تشریف کدی فیصلہ بات تو انہوں چاہ پلائی ہے. اگے ایک باری پروفیسرانو پیائی سی وہ تو سدھے ہو گئے. تسی بھی تشریف لے آؤ تو انہوں چائے پیائی ہے. دنیا دی ہر شے پا داں گا وچ صرف پتی نہیں سی پائی میں. تو یارہ نے چاہ نہیں سی منی وہ چاہ کہا دی جیدے چ پتی نہیں جیدے چ. تو میں کی پایا سی ملک والدہ چھوٹا شہد ملک والدہ چھانگے مانگے دا بڑا شہد لیاقت پور دا گوڑ تے چنی گوڑ دی شکر. سونے تینوں کی پتا سی کتھے کتھے پھری دا تے سانو کیڑی کیڑی شہدہ پتا. ون سونیاں چیزاں لے آکے پا کے زمزم پانی پا کے روح افزا تے جامع شیری پا کے منکے تے میوے تے کشمش اے بھی پا کے درشک پا کے پتہ نہیں کی پا کے چاہ بنائی. تو جدو یارہ نے ٹکن چکیا تو کہن لگے سونیا چاہ نہیں ہے گی چاہ پینی ہے. سپیشل مجھاں دے چوئے دودھ لے آکے دیتے تو یار نہیں مننے. کیوں؟ جے پتی نہیں تے چاہ کا دی. وہ سونیا تیرے اصول تو میں من کے بہ گیا. وہ مدینے والے دے اصول کی دو مننے جس نماز چ فاتحہ نہیں وہ نماز کا دی پڑھیا کر. کسی نے غلط دسی آئی قرات قرآن ہو رہے قرات فاتحہ ہو رہے. قرات قرآن منع ہے قرات فاتحہ ضروری ہے. ہاں میرا پیار ویکھ تے اعتبار ویکھ. تے جیڑی گل میرے سونیا نے اچھی کہی ہے نا لو پہ روک لو کسے بابی. وَإِذَا قَالَ الْإِمَامُ وَلَلضَّالِينَ میرا پیار دیکھ میرا اعتبار دیکھ. مدینے کی کچی مسجد نبوی لگیاں کھجوراں دیاں چھڑیاں اوتھے آمین دیاں چڑیاں تے لڑیاں گونجاں پئیاں کہ نہیں پئیاں. جڑاں والا دی منڈی علی مسجد چ ویکھ پڑھ اثر تو بعد مغرب تے پڑھ عشاء تے پڑھ فجر. اللہ دی قسم ہے اسی تے دور دی گل ہے جے ساڈے بچے پچھو تینوں جڑا نا ایک واری کرنٹ نہ پورا دین تے مینوں دسی
ਪਿਆਰ ਦਾ ਕਰੰਟ ਵੇਖਣਾ ਹੀ ਤੇ ਕਦੀ ਚੈੱਕ ਕਰ ਭਾਬੀਆਂ ਦੀ ਆਮੀਨ ਨੂੰ। ਵਲਜ਼ਾਲੀਨ ਕਹਿੰਦੇ ਆ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਸੋਹਣਿਆਂ ਨੇ ਕਿਹਾ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਵਲਜ਼ਾਲੀਨ ਇਮਾਮ ਕਹਿ ਦਵੇ ਤੇ ਕੀ ਕਹਿਣਾ ਹੈ। ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਐਡੀ ਉੱਚੀ ਕਹੋ ਕਿ ਹਮਸਾਇਆ ਤੱਕ ਪਹੁੰਚ ਜਾਵੇ, ਓਏ ਅੱਲਾ ਤੱਕ ਪਹੁੰਚਣੀ ਹੈ। ਫਮਨ ਵਾਫਕ ਤਾਮੀਨਹੁ ਤਾਮੀਨ ਅਲ ਮਲਾਇਕਾ, ਉਹ ਜਿਹੜੀ ਐਸਤਾ ਦਿਲ 'ਚ ਪੜੀ ਸੁਣਾ ਸੁਣ ਸਕਦਾ ਹੈ, ਦਿਲ ਦੀ ਕੀਤੀ ਨੀਅਤ ਸਮਝ ਸਕਦਾ ਹੈ। ਸੋਹਣਿਆਂ ਨੇ ਐਵੇਂ ਨਹੀਂ ਕਿਹਾ ਕਿ ਇੱਥੇ ਉੱਚੀ ਕਹਿਣਾ ਜੇ ਤੇ ਉੱਚੀ ਕਹੀ ਤੇ ਅਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਸਾੜਨ ਲਈ ਆਮੀਨ ਨਹੀਂ ਜੇ ਕਹਿੰਦੇ, ਹਾਲਾਂਕਿ ਹਦੀਸ ਹੈਗੀ ਹੈ, ਸੁਣੀ ਜੇ ਕੀ ਭਲਾ। ਮਦੀਨੇ 'ਚ ਸਨ ਯਹੂਦੀ, ਇੱਥੇ ਨਹੀਂ ਜੇ ਕੋਈ ਆਇਆ ਤੇ ਨਾ ਮੈਂ ਕਿਸੇ ਨੂੰ ਕਹਿਣ ਡਿਆ ਤੇ ਨਾ ਗੁੱਸਾ ਕਰਿਓ। ਕਿਹਾ ਜਦੋਂ ਅਸੀਂ ਆਮੀਨ ਕਹੀ ਦੀ ਹੈ ਨਾ ਤੇ ਯਹੂਦੀਆਂ ਨੂੰ ਇਹਦੇ ਤੇ ਸਾੜ ਪੈਂਦਾ, ਤੇ ਯਹੂਦੀ ਸੜੇ, ਈਸਾਈ ਸੜੇ, ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਕੀ ਕੰਮ ਹੈ? ਉਹਨੂੰ ਤਾਂ ਖੁਸ਼ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਫਰਿਸ਼ਤੇ ਨਾਲ ਆਮੀਨ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਆਮੀਨ ਨਾਲ ਆਮੀਨ ਮਿਲ ਗਈ ਹੈ। ਤੇ ਸੋਹਣਿਆ ਫਿਰ ਹਾਲੇ ਵੀ ਤੈਨੂੰ ਮੇਰਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਦਿਸਿਆ ਤੇ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਦਿਸਿਆ, ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੱਗੇ ਨਾ ਟੋਰਾਂ, ਆਖਰ ਰਕੂਅ 'ਚ ਆ, ਰਕੂਅ 'ਚ यकीन करो बगलों च किन्ने सारे बुत, अगर च बुत हैं जमात की आस्तीनों में, मुझे है हुक्म ला इला, मुझे है हुक्म अज़ा ला इलाहा इल्लल्लाह। और जिन्ने मर्जी बुत रख लो बगलों च, ते भावें इदां कर लो ते भावें उदां कर लो। मेरे सोहणे दियां अदावां 11 सहाबा ने गिण के दसियां कि असी जदों भी सोहणियां नूं नमाज पढ़दियां वेखिया, काना यरफा यदैहि हज़व मनकिबैहि औ इला शहमति उदुनैहि, हथेलियां दा रुख किबले वाल हुंदा सी, लिहाजा असी कदी इदां कीता नहीं, हुण सानूं करना वैसे आउंदा ही, इदां भी कर सकने आ ते कन इदां भी फड़ सकने आ एवें करके भी फड़ सकने, बड़े स्टाइल नहीं जिन्ने कहे 40 पूरे कर दवां, लेकिन सोहणिया तो मिले है तो उदा ही कीता है। तो सारा जग नाराज होया है, भावें दादके ते भावें नानके ते भावें सौहरे ते भावें यार ते भावें हमसाए ते भावें बेली, असी नहीं वेखिया कौन वेंदा है। सोहणे रकूअ ते जांदियां भी करदे सी ओ ते मुड़ के भी। एक ना पिंड च रोला पाया ते वाह वाह लड़े लुड़े ते गन पॉइंट दे उत्ते कहण लगे, मौलवी इत्थे कह ऐदां नहीं करना, मक्खियां मारनियां ने। उन्हें कहा यार तू मैनू मारना मार छो, एक मक्खी की वजह तू एक टुर गया सी, मैं सोहणिया तो सुनिया। महबूब ने कहा सी भी वो जन्नत च टुर गया, उन्हें मक्खी का भी नजराना नहीं दिता, तू किहड़ी गल करन लिया। सोहणे भी भला उन्हां दियां अदावां भी मनना है ना कि कदी सोहणिया ने कीता, इन्ना ते मनना है जी, मन्निया है, फिर की होया जी, छड्ड दिता सी। रब नबी कोलों कदी कोई भैड़ा काम कराउंदा ही नहीं। जे आ मक्खियां झलणियां ने ना, मक्खियां झलणियां ते रब नबी कोलों कदी इदां दा काम नहीं कराउंदा। जाने मन या ना मन, 11 सहाबा गवाही दे रहे ने, मेरे महबूब ने रकू जांदियां ते रकू उठदे रफल यदैन कीती है। उन्होंने खैर उत्थे जिद जुद की असले की बुनियाद ते 2 घंटे की तरबीयत की नशिस्त हुई। जंगलियां का इलाका सी, हुण तो भुल गई, उदों जरा उदां दियां गल्लां कर लईदियां सी। मैं क्या सोना मेरे को जरा दसा, ये सरैकी जे मैं को एक गाल दसा, 11 सहाबी गवाही देंदे ने, मेरे को जरा ये दसा कि ये सुन्नत रफल यदैन जिना कनू भी बुरी है। ओके अल्लाह माफी करे, कि मैं क्या मतलब? मैं कि जिना किते कितनियां गवाहियां चाहिए ना, कि सी 4 बंदे गवाही दे देन जिना साबित हो जाए। वो मैं क्या यार रफल यदैन कोई एडी भैड़ी चीज़ है, नबी दे 11 यार गवाही देन दे ने कि असी सोहणिया ने रकू जांदियां ते रकू उठदियां एवें करदियां वेखिया, फिर भी साबित नहीं होण डई। ते जिन्ने सज्जण आए सी ना सारे उठ के खलो गए, ले अज गल पई पल्ले, ए जिना 4 तो साबित होवे ते रफल यदैन साडे सोहणे दी अदा, ए मौलाना क़यामत वाले दिन असीं पुछना है। 11 सहाबा ने आख्या जी, आख्या जिम्मेदारी है जी, पक्के ले अज तो बाद साडे हथ खलोते नहीं। वो बड़ा मौलवी पढ़ के दलील दसा है, और जेड़े वेले तू दलील दसे मुड़ वेख ले सा हाले तो साडे खलोते नहीं। कहंदे ने जादू वो जो सर चढ़ के बोले, मैं कहता हूं ना नहीं, दलील हो जिहड़ी अंदर वड़ के बोले। हक वो जो तेरे घर में जाके बोले। टुरिया चल, गल्लां कीती चल, मेहमान अपने ले आओ जिन्हां नूं भी लियाउणा जे। मेरियां सिर्फ 2 गल्लां बाकी ने,
ਤੇ ਦੋ ਚੋਂ ਵੀ ਮੈਂ ਸ਼ਾਰਟ ਕਰਕੇ ਉਹਨੂੰ ਇੱਕ ਕਰਨ ਲੱਗਾ। ਯਾਰ ਜ਼ਿੰਦਾ ਤੇ ਸੋਬਤ ਬਾਕੀ ਦੀਨ ਤੇ ਸਾਰਾ ਹੀ ਪਿਆ ਤੇ ਮੇਰੇ ਸੋਹਣਿਆ मैं मुख्तसर कर देवां, सारी दुनिया रोज़ा रखदी कि नहीं? ओ यार साडा प्यार वेख, साडा इतबार वेख, साडे हत्थ च प्याला होवे ना एडा, भावें परात होवे, अजान शुरू हो जाए ते ओ बेली देन दिया होवे जेड़ा सारी जिंदगी उदों देंदा जदों कुक्कड़ देंदा उहदे नाल उठिया कोई टाइम कोई नहीं फजर दी। रमज़ान चो साडे तो पहले अजान देन दिया हुंदा। असी नहीं कदी परवाह की, असी सोहणियां दा एतबार किया। 100 मौलवी भी कहण दिया होवे ना वेख इहदा ढिड नहीं भरन दिया, ते साडे सोहणे ने आख्या हत्थ च प्याला होवे अजान हुंदी होवे खा सकदे हो। आख्या कि नहीं आख्या? असी फिर मन के विखाया ही, असी ओ दे ताने जिन्हें देने नहीं, असी उंगली चुकी है ते चुक के विखाई है, हथ खड़ा किया है ते करके विखाया है, फातिहा पढ़ी है ते पढ़ के दिखाई है, आमीन कीती है ते करके विखाई है। तेनू प्यार नहीं दिसिया ओ जदों रोज़ा अफ्तार हुंदा ही उस टाइम वे सारे इंतजार च बैठे हुंदे। अच्छा ट्रेन आ जाए ना फैसलाबाद स्टेशन जड़ा वाले भी आ जाए, यकीन करो हाले उत्थे हुंदी ते भज्जण लग पैंदे। ट्रेन आ गई डब्बा फड़ सारे विच वड़न दी कोशिश। वो जेडे नमाज पढ़न रहे सी ना, एक तुसी क्लिप वेख्या होना, वो भी भज के कपड़े झाड़ के ते वड़ गया सी ट्रेन च। वो जी ट्रेन आ गई है ते सोहणिया मेरे नबी ने आख्या सी इज़ा अकबल अल-लैलु मिन हाहुना व अदबर अन-नहारु मिन हाहुना फकद अफ्तर अस-साइम। गल सुनन वाली जे, जिदों इधरों नेरा होवे ते इधरों सूरज डुबे ते टिक्की डुब जाए ते गुम होवे, फकद अफ्तर अस-साइम। कोई रोजा खोले तो भावें ना खोले, रोजा अफ्तार हो गया जे, रोजा अफ्तार। तो मेरा वीर की कहंदा है, मेरा वीर कहंदा है दो बंदे बेयक वक्त बोलते चंगे नहीं लगते, मैं इसलिए चोपां तो ही गल कर लो, इंतजामी अमूर च हुंदियां ने गल्लां, मैनू कोई शिकवा नहीं। जदों हो जाण मैं चलो उन्ना टाइम तुहाडे तो अगे ले लांगा। कर लो नहीं कोई होती है, जरूरी है कोई मेहमान बताना तरतीब जी। अल्लाह जज़ा दे, मैनू इन्नी कल्ला ने दिती है समझ, हौसला भी है, चुप वट लई दी, कोई एडी कोई टेंशन वाली गल नहीं, मसला ही समझाउणा ना। अच्छा जी अगे चलो। जे गल हुंदी ना इंतजार दी, वीरे ओए ये भाबियां दी जान ही ना कमी, रोया खराब हो जाना, इंतजार कर ला 2-3 मिनट। तो जे तेरे 3 मिनट का इंतजार एडा ही सोहना ना, तो तेरे तू वध के 5 वाला तो 10 वाला भी बैठा ही। तो जे गल इंतजार दी हुंदी तो मैं तेनू फिर इंतजार करके विखाउंदा, मैं तेनू पूरी रात भी लगा दिंदा, अगला दिन भी लगा दिंदा, उदों भी जब तक मैं डिग ना पैंदा, मैं खजूर नू हाथ ना पाउंदा। अगर गल इंतजार दी हुंदी, गल प्यार दी, गल एतबार दी, गल मेयार दी, तो मेरे सोने ने क्या रोजा अफ्तार हो गया। ओए जदों छुट्टी होण लगदी है, मेन गेट बंद हुंदे ने, ते सारे उस्ताद ते शागिर्द ते कुड़ियां ते मुंडे आण के गेट ते खलोते, जदों उधरों बैल लगी नहीं, टाइम होया नहीं, गेट खुलिया नहीं, तो छुट्टी सारे गए। तो जे कोई अंदर बैठा भी रहे तो छुट्टी तो हो गई, छुट्टी ते वो किसी का अब्बा ना आवे खरे इंतजार, छुट्टी तो हो गई है। तू करदा रहो इंतजार, रोजा खुल गया है। ओए असी तेरा कदी लिहाज नहीं कीता, सोहणियां दा लिहाज करके इधर खजूर मूंह च ते उधर अल्लाह अकबर। साडा प्यार वेख, साडा मेयार वेख, उधर अजान ते प्याला पड़ाया ते तां इधर अजान ते खजूर ते असी खा लईओ, असी डीकां च नहीं हो रहिंदे। ते पूरे 11 महीने मेरा वीर साडे तू अजान लेट कहंदा ही, ते इन्नी लेट कहंदा है। एक नूं मैं पूछया ओए किहड़े टाइम दी अजान देण डया? वो कहंदा उस्ताद जी अज मेरा ना मोबाइल वाला कुक्कड़ नहीं बोलिया, तो मेरा जिहड़ा जैनवन कुक्कड़ है ना वो किते बोलदा रहा तजद वेले दा, वो मैनूं हुण सुनिया, उन्हें किते बुरगी नूं वेख के जान दित्ती। मैं उठिया जल्दी जल्दी अखां मलियां, अज भाबियां दे तरीके ते अमल कीता, मैं बगैर वुज़ू तो अजान कही। वैसे ना अल्लाह दा शुक्र है यारां दे ज़हन ते इन्ने मुसल्लत आ ना, असीं ना कोई तकरीर साड़ी गल तो बगैर, ना कोई जुमा साढ़े तज़किरे तो बगैर, ना कोई जलसा साड़ी गल, ना कोई खुशी साढ़े तज़किरे तो बगैर, ना कोई गमी। जिथे भी है अल्हम्दुलिल्लाह दिलो दिमाग ते अगे कहंदे सी कोई बंदा लभ के विखा। मैनूं एक दिन कहण लगा तुसीं आटे च नमक दे भरो, मैं नमक तो बहुत बहुता हुंदा है, असीं ओहदे तो भी थोड़े हैं। कहंदा ओ की? मैं आख्या दही दी फुटकी जिन्ने आ।
تو دہی دی پھوٹی کڈی کُ ہوندی ہے؟ کہندا ایڈی کہ تو میں کہا تو 100 من بھی ڈرم بھاویں دودھ دے لایا نا پیور تے خالص لایا پھوٹی تو ذرا بچ کے رویں اس دہی دی پھٹ کی تو تے جدن پی گئی نا دہی جم جانا ہی اے اللہ دا شکر ہے سارا دہی جمیا جے وچ مکھن تے ملائیاں تے گھیو تے چھڑیاں تے پتہ نہیں کی اندر سی توں تے بڑا ڈک ڈک ویکھیا تے پیرے لوا لوا کے رپٹا کرا کرا کے کی کچھ نہیں کیتا اے ساڈی کوئی طاقت نہیں ہوئے حق دی طاقت ہی اوے ساڈا کمال نہیں ہو رب ذوالجلال دا کمال ہی تے پھر ایویں اڑی نہ جا تے آخری گزارش تے گل سن اسی جو بھی گل کری دی دلیل نال کری دی ہے عید دلیل تو بغیر نہیں ہوندی عید دلیل تو بغیر کہندا لو جی تسی جمعہ نہیں پڑھ دے آکے پڑھی دے کیونکہ دلیل سونیاں تو ملی ہے اسی 6 دن نہیں پڑھی دا 7ویں دن پڑھی دے 6 دن نہیں پڑھی دا 7ویں دن پڑھی دا تے جدوں سورج ڈھل جائے ادوں پڑھی دا خطبہ پہلے دئی دا ایویں نا 2 خطبے تے اد چ تے قوم نو قوم دی زبان چ سمجھائی دا 2 خطبیاں چ پھر نماز پڑھی دی اچھا تے اسی جڑی عید مننی ہے وہ بھی دلیل نال مننی ہے کس طرح رمضان پورا گزرا چاند نظر آیا چاند نظر آیا سویرے کی یہ 1 شوال تاریخ بھی مقرر مہینے دا بھی پتا مقرر کیتی سونے نے شوال دا مہینہ تے پہلی تاریخ تے ٹائم جدو سورج سوا نیزے تے کتھے پڑھنی ہے جگہ دسی باہر عیدگاہ کھلی جگہ تے سونے ہو جے نہ لبے مجبوری ہے مسجد کنے کنے جانا ہے مرد بھی جان بابے بھی جان جوان بھی جان بچے بھی جان سونے عورتاں انہاں بچے نوانے ہوندے نہیں لے کے چلو وہ فتنے دا ڈر ہے انہیں کہتے کیڑا فتنہ لے کے چلو شاباش سونے ایک مسئلہ جنہاں نے نہیں پڑھنی کیا انہوں نے بھی لے کے چلو خاص دن نے ایام نے کہا لے کے چلو کہا محبوب ایک پرابلم ہے سب کے پاس جو ہے وہ عبایا نہیں برقع نہیں جلباب نہیں چادر نہیں تے اوڑھنی نہیں کیا جدے کول وڈی چادر ہے وہ دے وچ دوجی نو جڑا نا لپیٹ کے کور کر کے لے جے پر جانا ضرور ہے تو سونے بہنا کتنے کیا نماز والی جگہ تو ہٹ کے بہ جان ہن کی کرنا ہے طریقہ کی ہے نماز قیاس کی جائے کہا نہیں باقی نمازوں میں اذان ہوتی ہے اس کی اذان نہیں آقا اذان نہیں ہوئی اقامت کہہ لے کا اقامت بھی نہیں تحیت المسجد پہلے پڑھتے اس سے پہلے کوئی نفل سنتیں پڑھ لے کہا نہیں کہا اب کیا کرنا ہے تقریر کہا نہیں خطبہ نہیں ڈائریکٹ مصلی تے آوے امام نماز پڑھاوے کنیاں رکعتاں جی 2 پہلی چ کی پڑھنا ہے وہ بھی دسیا دوسری چ کی پڑھنا وہ بھی دسیا سلام پھیر کے ہن کی کرنا ہے خطبہ دے خطبہ دے کے کی کرے دعا کراوے جس راستے سے آئے اور راستہ بدل کے جاؤ چھوٹی عید کا فلیور بھی بتایا کہ میٹھا کھا کے چھوٹی عید کا فلیور ہے میٹھا حضرات یہ نام کی ہے عید الفطر نام ہی دسیا سب کچھ دسیا وڈی عید آئی کہا 12واں مہینہ مہینے کا نام ذی الحجہ 10 دن بڑے افضل ان میں روزے رکھو جو مرضی مگر آج روزہ نہیں رکھنا 10 تاریخ ہے آج کیا ہے عید الاضحیٰ ہے ٹائم کیا ہے بتا دیا سوا نیزہ اور کہاں میدان میں پہلے خطبہ 2 رکعت اذان اقامت نہیں ہے اب کیا کیا جائے اب خطبہ دیا جائے اب جا کر کے جو ہے وہ دعا کی جائے اب جا کے جانور ذبح کیے جائیں محبوب نام بھی بتایا سب کچھ بتایا عید الاضحیٰ بولا دسیا کہ نہیں دسیا تاریخ بھی دسی تو سونے ہن اے تسی او دلیلاں تے سانو ویکھ پڑھ دیاں تے ساڈیاں بیبییاں نوں وی ویکھ کی خیال بازار لئی پھرن گے مسیتے ہون تے پریشان ہو جان اوتے فتنہ ہے عرس میلیاں تے لے جان گے چھوٹی عید تے وڈی عید تے فتنہ عید میلاد النبی تے جدوں دا ٹائم لنگ جاندا ہے پھر سارے لے کے باہر آئے ہوندے کل ایک نے پرسو چھڈی کہ جیڑی ہے نا جی 12 ربیع الاول عید جشن میلاد النبی دی رات ہے لیلۃ القدر تو بھی افضل ہے واہ مفتی تیرے فتویاں تو راضی میں بہت زیادہ کوئی ادھر دی گل نہیں کردا لیکن جیڑے رسول صلی اللہ علیہ وسلم تو بہتے پڑھ جاننا انہاں تے اپنیاں ہی وہیاں اتر دیاں کوئی دا جی لیلۃ القدر تو بھی افضل او بھائی کیوں کہندا جی اودوں قرآن اتریا سی اس رات چ صاحب قرآن آئے نے
میں کہا واہ مولوی میں اعتبار نہ کرتا تو کیا کرتا, وہ جھوٹ بول رہا تھا بڑے سلیقے سے. سارے نے داد بھی دیتی, بلے بلے بھی آکی, کسی یہ نہیں پوچھا وہ یار آپ تے صبح آئے سے, آپ تے نہ اس رات آئے نے, نہ اس تو اگلی چاہے نے, نہ 12ویں دی رات نہ 13ویں دی رات. تو کتوں شروع کر لیا کام. لیکن وہ کہندے نے نا کہ نویں تو نویں گل کڈڑی ہوندی ہے تاکہ دنیا مننے, بلے بلے کرے, آشش کرے. تو میرے نال ٹور سونے جڑاں والیاں چ کوئی تیری اگر مسلک دی جڑ ہے تے بنیاد ہے تے اساس ہے, مینوں ذرا اے دس کہ اے دا نام کنے رکھیا سی عید؟ ایک دلیل چاہیے صرف ایک. تے پوری دنیا دے قرون اولا چوں قرآن سے لے کے وحی تلک, وحی سے لے کے جبریل تک, جبریل سے مصطفیٰ تلک, محمد الرسول صلی اللہ علیہ وسلم سے لے کے اہل بیت اطہار تلک, میرے نبی کے یاروں تلک, 1.25 لاکھ صحابہ, صحابیات تلک, تابعین تبع تابعین تلک, ائمہ محدثین تلک, مفسرین تلک, فقہاء تلک, چاروں اماموں تلک, جن نے دا نام جشن عید میلاد النبی رکھیا نا, انہاں چوں سند دے نال کسے دا نام لیا, میرا دل کردا ہے اور نہیں تیرے تے 1000 دا نوٹ تے واراں. ملے گا کتے؟ اچھا نام ہی بڑا ہے. میں ایک اردو دے ٹیچر نو نا, انہوں نے جملہ سانو دیتا سی بھی جملہ صحیح دسو, صحیح کیڑا ہے غلط کیڑا ہے. ایک سائیڈ تے لکھیا سی آب زمزم کا پانی, آب زمزم کا, تے دوجے پاسے لکھیا سی آب زمزم. میں کیڑا ٹک کیتا آب زمزم کا پانی, انہوں نے کراس کرتا غلط ہے. میں کہا جی غلط کیوں ہے؟ کہتے جی آب دا مانا بھی پانی تو زمزم دا پانی, زمزم کے پانی کا پانی. میں کیا پھر کی ہویا؟ شاعر نے بھی تو کیا نا پانی پانی کر گئی, تو 2 دفعہ پانی کہنے کی ہے رجے, پانی پانی کر گئی مجھے کلندر کی یہ بات, جب تو جھکا غیر کے آگے نہ تن تیرا نہ من. کہندہ پر نہیں جملہ غلط ہے, جملہ 2 دفعہ آیا. تو میں نے ذرا اردو والے ٹیچر ذرا دسیا جے جشن عید میلاد النبی, جشن دا مانا بھی عید, عید دا مانا بھی عید تے میلاد النبی, یہ نا سونے تے اتنا دا نہیں رکھ دیا. کی خیال یہ کتھوں آیا ہے؟ یہ پتہ تھا کر کے دے. اچھا یہ دی ڈیٹ بھی تیرے کو فکس نہیں ہو سکی, کیونکہ تیرے ہی وڈیریاں نے فکر رضا 12 ربیع الاول وفات دی لکھی ہے. رکھ ہاتھ تے پا پر دے, کج اتے کجنے دے, دے اتے ٹکنے, رکھ ہاتھ پاٹ تے ٹوپیاں, رکھ دستار فضیلت. 12 وفات کی تیرے اپنے نے منی, اسی کہاں گے تو شاید تینوں اور طرح لگے. اگے ٹور ایدہ ٹائم کی ہے 1.25 نے دا, 1.5 نے یا 2 نے یہ ٹائم. اگے بازار چ پڑھنی ہے کہ کھلے میدان چ پڑھنی ہے؟ اس عید دی کوئی نماز بھی ہے؟ پہلے تو نہیں سی ہوندی, ہن ہولی ہولی شروع کر رہے جدوں دے اسی دسنا کہنا, کہندے تو تانے دیتے ہی پڑھن لا پینی ہے. وہ یار تانے نہیں, سوال ہی دلیل لب, اعتبار کر. میرے نبی دین ادھورا چھوڑ کے چلے گئے تھے, عید الفطر عید الاضحیٰ کا بتا دیا, جیڑی انہاں عیداں دی سب تو وڈی عید سی تے سونیاں دی اپنی ذاتی تے نجی عید سی, انہوں ایویں ہی چھڈ کے ٹر گئے نے. اذان ہوئے گی کہ نہیں؟ اگر کہنا ہے ہوئے گی تو دلیل لے آج, نہیں ہوئے گی تو منع لے آؤں. بڑی جلدی کہنا نا منع بخاؤ, تو سونے منع بخاؤ, پہلے دیدار کرو. جی اللہ دی قسم ہے جے دستار نو, وقار نو, سرکار نو, چہرے نو, دیدار نو, نور نو, حسن نو, جمال نو ویکھ کے پیر پھڑنا ہوندا نا, تو میں بیعت ہو جانا سی. کی خیال ہے؟ کوئی حرج والی گل ہے؟ لیکن ساڈا پیار ویکھ, ساڈا اعتبار ویکھ, ساڈا معیار ویکھ. سونیاں تو بعد بڑے بڑے سونے آئے, گزرے حسین لاکھوں زمانے کی نظر سے, مگر دیکھا نہ تجھ سا کسی آنکھ نے, سب کچھ الہ سے مانگ لیا, ایک تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ اب اس دعا کے بعد. ایسی تو منگیا بھی کدی کچھ اور نہیں, تو پھر بھی تو کہنا تو اڈے پیار دا اعتبار نہیں, کلمے دا اعتبار نہیں, آ نہیں, او نہیں. کر پر اپو گنڈے, تو جدن یار تے مطلع چھٹنا نے تو پتہ لگ جانا ہے کہ کھوتا کتھے ہوئے تے گھوڑا کتھے ہوئے, اصیل کتھے ہوئے تے دلیل کتھے ہوئے, رزیل کتھے ہوئے تے شریر کتھے ہوئے, حق کتھے ہوئے تے باطل کتھے ہوئے.
ہاں حقیقت کہاں پہ ہے اور بناوٹی پھولوں کے اصول کہاں ہیں؟ ذرا میرے ساتھ آ، تاریخ متعین کی ہے، ذرا ٹائم بتا، جگہ بتا، اذان ہوگی کہ نہیں ہوگی؟ جے ہونی ہے تو دلیل چاہیے کہ جے نہیں ہونی تو ایک منع بخا. سانوں تو پتہ ہے کہ اصل ہی منع ہے، تو تینوں وقتہ پہ آؤں جی منع بخاؤ. جناب اقامت ہوئے گی کہ نہیں ہوئے گی؟ اس عید دی اقامت حضرت بلال نے کہی سی، عبداللہ بن ام مکتوم نے کہی سی، یا حضرت ابو محذورہ نے کہی سی، یا جنہ نے آسمان تے چند تے زمین دے چند دا مقابلہ ہے حسن دے وچ ججمنٹ دیتی سی جناب جابر نے کہی سی، یا تیرے امامہ چو چون چو کسے ایک امام نے آکھی سی؟ دلیل دینی ہے تو نسی نا ادھر ادھر دیاں گلاں کر کے گالاں گولاں کٹ کے کچھ نہیں ہوں، لبڑا پہلے بڑے کٹ چکے ہیں. ساڑھے پتے تے کو بھیجے نا پا لئی دی نہیں، تے ٹی سی ایس کوئی شک کیتی ہوئے تو نہ لو تو کتھے جاندی ہے؟ ہاں جی گالاں نال ساڈا کی جانا ہے. بڑے لوگ آن کے کہندے جی فلانے مولوی نے تانوں اینی گال وائی ہے. میں کہ مینوں وائی ہے نا، او جی تانوں کڈن ڈیا سی، میں کہ مینوں دتی نا، میں نہیں لئی یار، آپا ٹینشن ہی نہیں لئی. کٹ دے ہون گے، کسی نو کہندے ہون گے، سونے نو کہن ڈیا سی نا مزمم سب تو سونے نو، تو سونے نے کی آکھیا سی؟ کسی نو کہندے ہونے میں تو محمد ہاں، وہ کٹ دے ہونے کسی نو گالاں. اوے لوگوں سنو، میں یار لے کے آ، جہاں مرضی کہے تیرے جلوس کی قیادت میں کروں، صرف اس دن کا جلوس محمد رسول اللہ علیہ وسلم سے دکھا. بڑا رو کے نمانے جے منہ بنا کے بیچارے کہندے ہاں ہے اگے پیچھے سب کچھ کردے رہندے نے، جدوں سونیاں دی خوشی دی واری ہوندی تے پتہ نہیں انہاں کول سب کچھ ہی مک جاندا ہے، تے انہاں نوں دلیلاں یاد آ جاندیاں. او سونیاں دلیلاں کیویں نا؟ یاراں کے شوشے چھڈے سوال، او جی جشن سعودیہ منایا جاندا ہے، میں کی کراں؟ میرے لیے کادی دلیل لیاندی؟ میرے تے کدا اعتراض ہے؟ تو نہیں 14 اگست مناون ڈیا، دین سمجھ کے مناونا ہے؟ او دین سمجھ کے منائی ہو؟ کی خیال ہے؟ پپم پپم پپاں والا دین نہیں ہوندا. صحیح ہے؟ وہ کیا سی نا ایک نے، وہ میں چنگا پلا واجہ لین لگا، مینوں کسی نے کہا یار درخت لا، میں درخت لایا، اگلے دن بکری کھا گئی، نہ چھاں ہوئی تو نہ پاں ہوئی. یہ میں یار ہے تیرا؟ کتھے رہ گئے ہیں؟ لوٹ گیا. عید ہے، تہوار ہے، دین ہے، ضروری ہے. سونے کہ تو دلیل تے کڈ، اپنے کسی وڈیرے کولو پہلیاں کولو کڈ. اسی تے ہگے نا ملکہ وکٹوریا دے دور دے تیرے بقول، تو بہت مڈھدا ہے، تے مڈھوں کوئی ایک دلیل تے پھڑ لے کے کتے بابا جی علی اجویری نے جلوس دی قیادت کیتی ہوئے کوئی بخاؤ. ہاں وہ بابا جی سیون والے نے کیتی ہوئے، پیر عبد القادر جیلانی نے کی ہو، مائی رابعہ بصری نے کی ہو، اور ٹائی عبداللہ جو کسے بدل نے کتبہ جو کسے کتب نے کیتی ہوئے، پیران جو کسے پیر نے کیتی ہوئے. سونے جے نہیں لب دی تو پھر کتھے پھرن ڈیا تو کتھے ٹرے ہیں؟ پیران پیر نے، امام الانبیاء نے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دین مکمل کیا. الیوم اکملت لکم دینکم. جے نہیں مل دی نا تو پھر ادھر ادھر دیاں پریشانیاں نہ لے. اللہ دا شکر ہے سانوں تو کسے دے کاکے جمن تے بھی خوشی ہوندی ہے، لیکن اسی تیرے آنگو نہیں، اسی کاکے جمن تے کفن نہیں بھیجی دے. جڑا والے ہوئے کہ کرے ہو جے جننے مولا نانے نا اتوں دے عید مناؤن والے، انہاں دا ایڈریس لو، جدوں انہاں دے گھر کاکا ہوئے مینوں دسیا جے میں فیصلہ آبادوں کفن بھیجاں. ویکھی غصہ کر دا پروفیسر نو کی ہو گیا ہے، انہوں سمجھ ہی نہیں آئی، انہیں کفن بھیجیا ہے. میں کہا یار میں لمبی سوچی آخر مرنا تے آئی. تو جدوں انہاں دا کوئی فوت ہوئے نا تو مینوں دسیا جے میں فیصلہ آبادوں، میاں چنوں تو، گوجرے تو، جتھے جتھے ملک چ مشہور مٹھائیاں نے میں ڈبے بھیجاں گا. ویکھی پھر متے تے وٹ پاؤندے، حالانکہ میں تو لمبی سوچی ہو یار ابا جی فوت ہو گئے، تہاڈی کسٹڈی چوں نکلے، ہوراں کول ٹر گئے، سیدھے جنت ہی گئے نے، خوشیاں مناؤ یار، ونڈو مٹھائیاں. یہ صرف فاطمہ دے ابو تے، حسنین تے نانا جان تے، اور امہات المومنین ازواج مطہرات دے انہاں دے گھر والیاں تے تانوں یہ سارا کچھ کرنا ہوندا ہے. چھوٹی عید دا فلیور ہے میٹھا، وڈی عید دا فلیور ہے نمکین. عید الفطر دا مینوں فلیور ہی لیا کے دے دے. وہ یار عجیب عید ہے، وہ جنہ جانا دے نظرانے تے خون پیش کیتے انہاں نوں تو پتہ نہیں لگا اس عید دا، تے اے دودھ پین والے مجنوں تے ماشاءاللہ کیک کھان والے عاشقاں نوں پتہ لگ گیا بھی آ عید کتھے رہ گئے ہیں. موڑ واپس وطن تے موڑ مہارا نو.
وہ لوٹ دین ال آ شریعت ول آ کلمے ول جدے نال پیار کیتا ہی اودا اعتبار کر کے بخا تینوں سلوٹ کراں تیری عزت کراں احترام کراں تے بدعت دی عزت نہیں ہوندی کیونکہ دین چ نواں کم من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد او بدعتی اور دنیا دیاں مثالاں لے کے اج سنگے مرمر تے آ ٹوٹیاں تے آ جہائی تے آ گلاں یہ دنیا داری ہے اللہ نے دے وچ جدت رکھی ہے اے دے اندر وسعت رکھی ہے دین اتھارٹی ہے وحی دی شریعت اتھارٹی ہے نبوت دی اور رسالت دی کسے ہور نو حق نہیں اور اسی نہیں ہوں دیتا پاویں غصہ کرتے پاویں اعتبار کرتے پاویں پیار کر حالانکہ حق تے سی کہ توں ساڈے متھے چومنو کہ اسی اس متھے دا قبلہ نہیں ہوں بدلیا تے توں ساڈی اکھاں چومنو ان اکھاں نے کسے ہور نو تکیا ہی نہیں ہوں ٹھیک ہے تیری بلیاں تے بڑے بڑے ذکر آئے لیکن اسی سونے دیاں بلیاں تو علاوہ تے بلاں تو علاوہ تے ہونٹا تو علاوہ کسے ہور ہونٹا چو نکلے ہوئے لفظاں نو دین نہیں ہوں منیا یہی یقین ہے ساڈا اللہ قبول کرے اے ٹھنڈیاں ٹھنڈیاں گلاں سی میں انہاں نو ذرا لو پوٹینسی چ رکھیا ہائی پوٹینسی چ نہیں لے کے گیا تاکہ مریض نو ابتدا ذرا تھوڑی جی لو پوٹینسی تے کریے اینو دوا سمجھو دل دی دعا سمجھو اللہ تعالی شفا عطا فرمائے اقول قولی ھذا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ یہ تھے عظیم سکالر پروفیسر جناب عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ تعالی عالمانہ فاضلانہ اور نکتہ دان والا خطاب فرما رہے تھے۔ میری دعا ہے اللہ سبحانہ و تعالی ان کی زندگی میں ان کی عزت میں ان کے زور بیاں میں اللہ مزید برکت عطا فرمائے۔ میں جناب پروفیسر عبدالرزاق ساجد صاحب کا شکریہ ادا کرتا ہوں، انہوں نے بہت قیمتی باتیں اور ہمارے مسلک کی صحیح معنوں میں ترجمانی کی ہے۔ خدا سے تو کم ہے اور سب سے اعلیٰ، خدا سے تو کم ہے اور سب سے اعلیٰ، دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔